کی جانی پہچانی شخصیت شاید کئی بندے وچ نام ہی جانتے ہوں گے، انہاں واسطے پہچان بنے گی کدوں جدوں حق دیاں سچیاں گلاں سنان گے، کیونکہ مومن ہمیشہ سچی کو جان کر پہچان لیتا ہے۔ آپ کے سامنے تشریف لے آندے نے حضرت علامہ مولانا قاری محمد الطاف حسین صاحب چشتی، آپ کے سامنے اللہ تبارک و تعالی دے پاک کلام وچوں سونے نبی دے فرمان وچوں سچیاں گلاں سنا دے نے۔ انہاں دی آمد تو پہلے جنہ جڑے دوست ذرا تھوڑی جی، کیونکہ سارے نوں لوڑ ہے، یہ اثار سارے واسطے ضروری ہے، کیونکہ جگہ دی سارے نوں لوڑ ہے، تھوڑے تھوڑے ذرا تنگی اپنے اندر پیدا کر لو تے انہاں دوستاں نوں ذرا تھوڑی جگہ دے دو، برائے مہربانی تھوڑی تھوڑی۔ انہاں دی آمد تو پہلے ایک محبت بھرا نعرہ لگاؤ، جڑا دل دی زبان بھی بولے تے منہ والی زبان بھی بولے۔ نعرہ تکبیر، اچھی بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، عظمت و شان دین مصطفیٰ، عظمت و شان دین اسلام، عظمت و شان دین اسلام۔ الحمد لله وكفى والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب وفي مقام آخر وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وفي مقام آخر وإن أطعتموهم إنكم لمشركون آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا
أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھنے والے سچے مسلمانوں السلام علیکم. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیت والصلاۃ بعد. عاجزانہ فریاد ہے حق تعالی جل جلالہ دی پاک بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنہ تو دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل شانہ بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے. دوستان گرامی، اج دی مبارک محفل سالانہ ختم شریف برادر محمد شعبان صاحب انہاں دے والد گرامی محترم محمد یوسف صاحب محمد یوسف صاحب مرحوم انہاں دے واسطے سالانہ ختم شریف دی اج دی محفل مرحوم دے بیٹے اہتمام فرمایا ہے. دعا رب العالمین جل جلالہ انہاں دی عاجزانہ کاوش خدمت اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے اور اج دی اس پاک محفل کے اہتمام کا ثواب مرحوم تک پہنچاوے. دوستان گرامی، شرق پور شریف تاج الاولیاء جناب قبلہ میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ کے مبارک شہر دے اندر پہلی مرتبہ حاضری کا شرف حاصل ہوا ہے. اللہ تبارک و تعالی انہاں فقیراں دے صدقو صفا دا صدقہ مولا تعالی شرح صدر عطا فرماوے. دوستان گرامی، کافی دنوں تو میں علیل ہاں
दुआ फरमा सो रब्बुल आलमीन जल्ला शानुहु सेहत अता फरमावे। दोस्तान ग्रामी इंशाअल्लाहुल अज़ीज़ जो वक्त मौला ताला नू मंजूर होया मैं जनाब दे सामने तीन मसलों ते गुफ्तगू करांगा। पहला मसला अदब दा, दूसरा मसला गैरत दा और तीसरा मसला कोफर दी मुखालफत दा। ये तीन मसलों ते मैं जनाब नाल अल्लाह ताला दी दित्ती मदद तौफीक नाल गुफ्तगू करांगा। इब्तिदा दे अंदर तमीदन एक गल करके ते मैं मौजू वाले पासे आ जाना है। महफिल के हवाले के नाल महफिल मुबारक मिलाद दी होवे, उर्स मुबारक दी होवे, कुल खानी दी होवे, तीन तबकों का ताल्लुक महफिल के नाल जुड़दा है। पहला तबका महफिल कराउण वाला, दूजा तबका महफिल के अंदर बयान वास्ते आने वाला, और तीसरा तबका महफिल के अंदर सुनन वास्ते आने वाला। ये तीन तबकों का ताल्लुक महफिल के नाल जुड़दा है। इन्हां तिन्नां तबकों का इरादा और रदा मकसूद इलाही होना चाहिए कि अल्लाह रसूल नू असां राज़ी करन वास्ते इहतमाम करा रहे हैं, बयान पकड़ने सुनने पे। ये तिन्ना तबकों का ताल्लुक अल्लाह रसूल नू राज़ी करना। मगर सजना अफसोस ये तीनों तबके इस वक्त मकसूद महफिल का जिहड़ा कराउणा सी ना अल्लाह रसूल नूं राज़ी करन दी नीयत नाल वो छड्ड बैठे। करोड़ों महफिलां शब रोज दियां जड़ियां होंदियां ने पईयां, और वो तीन तबके महफिल के अंदर आ रहे हैं, खड़ा रहे हैं, बयान कर रहे हैं। ये तीनों तबके अपना मकसद भूल बैठे। एक वक्त इल्ला माशाअल्लाह कराउण वाले का मकसद की होंदा महफिल का? शोहरत की। कराउण वाले का मकसद है शोहरत। यार कोई 5-4 देगा वध ला दियो, मेरे इस लंगर खैरात के अंदर कमी ना होवे, पूरे पिंड महला के अंदर मेरा नाम होना चाहिए। मलक चौधरी होना तुन कट छी।
کراؤن والے کا مقصد شہرت، بیان کرنے والے کا مقصد پیسہ، سننے والے کا مقصد صرف منہ بھی کھانا تے لنگر کھانا۔ ہوں ایمان نال دسو تین ہی طبقے جدو اپنا مقصد ہی بول بیٹھے خالی نے، الا ماشاء اللہ کوئی ہے جنہ کا مقصود اللہ رسول کی رضا ہوں، وہ ہے کہ اس دھرتی تے ساتھ آباد وسطی پئی۔ بیشتر محفل اس طرح کے نال پہ ہوندیاں نے، اور یہو جی محفل کا جس اندر کراؤن والے کا مقصد شہرت ہوے، بیان والے کا مقصد پیسہ ہوے، اور سننے والے کا مقصود منہ وکھاونا۔ ملک انہوں کا میرا دادا مریا سی جو آئے سن، انہوں کا سدا آیا، انہوں کا نانا فوت، تو پھر میں بھی جاؤں گا۔ ہوں تینوں طبقے وہ مقصد بول بیٹھے تا اج دیا لکھاں محفل بے نتیجہ پہ ہو۔ اگر محفل کے اندر کراؤن والے کا مقصد شہرت ہے، آون والے دا مقصد اگر وہ اللہ دا دین لے کے آتا ہے تو جب وہ دین کرتا ہے نا بیان، تو پھر وہ ہر جرم ظلم کفر بے حیائی بے غیرتی بے ادبی کے خلاف جب بولتا ہے تو ہوں بیان کرنے والے دا مقصد تے اللہ دی رضا ہے، کراؤن والے دا نہیں۔ جدو یہ بولتا ہے اندے متھے دے تیور بدل دیں۔ یار ٹور کیڑے پاسے پیا، میں تینوں سدا سی بھائی کو تو شان بیان کر، وہ جانا کیڑے پاسے پیا، ہوں او دا رنگ دسے گا۔ اچھا پانی ہے گرم گرم لو پانی، جڑا سنن واسطے بیٹھے ہوں بولن والے دا مقصد اللہ رسول کی رضا ہے، او گناہ کے خلاف بول رہا ہے، نیکی دس رہا ہے۔ ہوں ان کا مقصد چونکہ لنگر کھانا ہے اور منہ بھی کھانا ہے، وہ جدو سنتا ہے پیوں آتا یار مولی بیان کی پیا کرتا یار کوئی سانو مولا علی دی شان دسے گا۔ جی ایسا مقصد ہوتا اللہ رسول کا دین سنتا کہ مولا صاحب سچ پہ آنا یار سانو ضرورت نہیں ہو جی گلا کی تو کر یار میرا تو دل پہ چڑھتا۔ اگر کراؤن والے کا مقصد اللہ رسول کی رضا ہوئے، سننے والے کا مقصد اللہ کی رسول کی رضا ہوئے، تو بولن والا ان کا مقصد ہوئے پیسہ، گل پھر بھی نہیں جڑتی۔ ہوں وہ چن کے بیان لیا وہ گلا جہدے لال مجمے دے اتنے اثر ہوے، یہاں تے غم تاری ہوے، اے روون، یہاں کا دل نرم ہوے تے جیب پیسہ نکلے۔ وہ صرف وہ قصے کہانیاں تے دوڑے تے مائیے 5-7 رٹ کے وہ پھبا کے تھوڑے نال وہ پڑے گا تک نوٹ آون۔ ہوں وہ دین بیان نہیں کرے گا، کیوں؟ ان کا مقصد ہی پیسہ ہے۔ اگر وہ دین کر کے بیان سود کے خلاف بول رہے تو محفل کے اندر سے سود والے بیٹھے انہوں پتہ ہے جی میں بولنا سود کے خلاف انہوں سے مجھے پیسہ کو نہیں دینا، جی میں بولنا شراب کے خلاف کئی انج کے بخت والے بھی آئے پین جنہ کا صبح بھی شراب ہوتی ہے، جنہ کی شام بھی شراب ہوتی ہے، جنہ کا دھندا ہی شراب ہے، جی نہ تو میرے پیسہ کو نہ دینا
جی میں بولنا بغیرتی دے خلاف جڑا ماحول معاشرے دے اندر کام ہو رہا بغیرتی دا، جی میں دسنا یار کوئی شرم کرو حیا کرو تو قوم ادے بھی لگی تو پیدا پھر بھی فقیرا تا کر کے کروڑا رات دن دیا محفل اج بے نتیجہ پہ نکلے قدم خدا دی کر کے آنا اگر محفل کراؤن والے دا مقصد اللہ رسول دی رضا ہوئے بیان کرن والے دا مقصد بھی اللہ رسول دی رضا ہوئے سنن والے دا مقصد بھی اللہ رسول دی رضا ہوئے تے قدم خدا دی اکے محفل نال ہی رنگ جڑ جاندے توجہ ہے کہ نہیں؟ ذرا ڈٹ کے آپ سبحان لوکل لوکل بول سبحان تو عزیزم ایک ابتدائیہ میری سینے دی جلن سی جڑی میں جناب کے سامنے رکھی ہوں میں موضوع کے پاس آنا پہلا مسئلہ ادب ہے بزرگ فرماندے ہیں ساڈے دین اسلام دی پہلی پوڑی ادب دوسری پوڑی غیرت اور تیسری پوڑی کفر کی مخالفت اسلام دی آخری پوڑی عشق جیندے تے قدم میرے مولا حسین تے بلال ورگیاں رکھے او پوڑی اخیر ہے ادب کعبہ اللہ جل شانہ دی ذات دا ادب ان دے حکم دا ادب نال نسبت رکھن والی ہر شے دا ادب اللہ تعالی دے انبیاء دا ادب انہاں دے حکماں دا ادب صحابہ دا ادب انہاں دے حکم دا ادب اولیاء دا ادب انہاں دے حکم دا ادب بولتے پا یار اللہ تعالی دے پاک کلام قرآن مجید دا ادب کعبۃ اللہ دا ادب رسول دے مدینے دا ادب مسجد مبارک دا ادب استاد دا ادب مرشد دی تعظیم والدین دا ادب اے سارے آداب سانو اسلام دسدا ہے کیونکہ پہلی پوڑی اسلام دی ادب ہے لوکل اللہ سبحان اللہ ادب اور غیرت انہاں دو دے واسطے یاد رکھنا ادب تے غیرت انہاں دے واسطے رب سونے نے نہ تے کوئی سرحد قائم کیتی ہے تو نہ ہی رب سونے کیتے حکم دے ادب کے بارے فرمایا بھائی اینا کرو کہ اینا ادب تے غیرت واسطے حکم دی شرط نہیں توجہ ہے ادب تے غیرت انہاں دے واسطے حکم دی شرط کوئی نہ اور اے واسطے کوئی بننا قید رب نہیں لائی پہ اینا ادب تے غیرت کرو تے اینا ادب غیرت نہ کرو رب سونے اے پابندی بھی نہیں لائی جو مومن کے دل وچ گل آئیے ادب تے بارے او کر دیے جتنا کر دیا اللہ قبول چکر دے غیرت کے بارے مومن کے دل جو فیصلہ فرمایا وہ غیرت کر دیے جتنی کر دیے اللہ سونا قبول فرماتا یاد رکھنا ادب تے غیرت واسطے نہ حکم دی شرط نہ کوئی سرحد بننا رب بنائی یہ آنکھیں مثال دے کے مسئلہ سمجھانا ذرا ڈٹ کے آپ سبحان اللہ صدقے جاواں قسم خدا دی
صلح حدیبیہ کا موقع سی، میرے مدینے کے تاجدار ابد قرار صلی اللہ علیہ وسلم اس بیری کے درخت کے تھلے صحابہ پاک تو بیت پہلے کے سن، مشرقین مکہ دے طرف ایک جاسوس آیا، محمد دے عاشقاں دی جاسوسی لئی آیا وے، مشرقہ مکہ دے بھیجیا سی، بھیجا جو مشرق دا سی، آیا ایک نکرے پہ گیا وے، ویکھدا کیے محمد پاک صلی اللہ علیہ وسلم مدینے کے تاجداری وہ مبارک فرماؤندے نہیں جو پانی مبارک آپ دے جسم میں اطہر مقدس کے نال مس ہو کے زمین وال رڑدا سی، محمد دے یار رڑن دے نہیں سن، انہاں اگاں ود ود کے اپنی تھیلیاں تے چک لینا، وضو مبارک دے قطرات پاک مبارک انہاں تھیلیاں تے لے لینے، ہر ایک دی کوشش ہوتی سی بھئی یہ قطرے مبارک محبوب خدا دے جڑے جسم مبارک دے نال مس ہو کے آ رہے دے، اظہارا نال پالو میری تھیلی پہ آوڑی، انہاں اٹھا لینے اپنے جسم مبارک تے مل لینے، چہرے مبارک تے مل لینے، سینے مبارک تے مل لینے، محبوب خدا صلی اللہ علیہ وسلم اپنا لعاب دہن مبارک شریف زمین وال سٹنے، غلام پاک نبی سرور دے نہ جان دینا ہی نہیں، اپنی تھیلیاں تے اٹھانا ہے، چہرہ مبارک تے مل لینا، سینے تے ملنا، بدن تے ملنا، حتیٰ کہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم ادب دے باہر پہ دسنا وہاں اللہ دے پاک نبی اپنے نک مبارک دا فضلہ مبارک زمین وال سٹ دے میں، حضور دے غلام بھی جان دے ہی نہیں، اپنی تھیلیاں تے لے سینیاں تے مل لیندے، بدن تے مل لیندے، او مشرکین مکہ دا بھیجیا جاسوس ویندا رہیا وے، واپس جدوں گیا وے مشرکین مکہ نو کہن لگا یارو نس جاؤ تسا محمد نال لڑن جو گئی نہیں، لڑ سکتے ہی نہیں، نس جاؤ، انہاں کیا وہ خیر پہ آئے ہو تینوں بن کی گیا، باجرا کی بنیا، کی ہو گیا، کی پیا آخنا کہن لگا میں یار جڑی گل میں ویکھایا وا، انہاں کیا وہ خیر ہی کی ویکھایا، کہن لگا میں بڑے بڑے بادشاہاں دے دربار گیا وہاں، انہاں دے خدمت کرن والے غلام خدمت گزار نوکر میں ویکھے نے، انہاں بادشاہاں دی دربار دا ادب ہوندا میں اکھ نال ویکھیا وے، پر صدقے جاواں جویں محمد دے غلام محمد دا ادب کرتے نے، ان دی ادب تعظیم ہوندی اج تک میں کسے بادشاہ دی ویکھی نہیں جویں محمد دے غلام کردے نے۔ مشرک کہن لگے خیر کی ویکھایا، کہن لگا میں اے ویکھیا اللہ دے پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم وضو مبارک فرماندے حضور دے سچے غلام ہی او قطرے مبارک زمین وال نہیں رڑن دیندے، اپنی تھیلیاں تے لا کے چہرہ تے ملدے، بدن تے مل لیندے، اپنا لعاب دہن محبوب خدا زمین وال سٹدے، حضور دے سچے غلام نہیں جان دیندے، اپنی تھیلیاں تے لا سینیاں تے مل لیندے، نک مبارک دا فضلہ شریف زمین وال گراندے، حضور دے یار جان دیندے ہی نہیں، اپنے بدن تے مل لیندے نے، اور ہر ایک دی کوشش ہوتی ہے میری ہتھیلی تے پہلے آوے، حالانکہ وہ کوشش کرتے پہل کرن دی کوشش کرتے ہیں، ویکھن والے نوں انج محسوس ہوتا بھئی یہ لڑتے پے نے، وہ لڑتے نہیں ہوندے، وہ تے قطرے مبارک پہلو پہ حاصل کرتے ہوندے نے۔ اے ادب دی گل کیتی مشرکاں جدوں سنی انہاں دی ہمت جواب دے گئی، ہاں وہ لڑن واسطے نہیں آئے، انہیں اسلحہ نہیں اٹھایا، انہوں دیا طاقت جواب دے گئی بغیر تیر تلوار چلے محمد کے یار وہ جنگ جت بیٹھے نے،
صلح حدیبیہ کی جنگ جت بیٹھے نے، نہ کوئی اسلحہ چلیا، نہ تلوار، نہ کوئی ہتھیار دا استعمال ہوا وے، محض ادب کی گل سنی، رب العالمین نو ادا ایسی پسند آئی ہے، رب العالمین اس ادب کی برکت نال جنگ جتا چھڈی سی اور صلح مبین فرمایا، فتح مبین فرمایا صلح حدیبیہ نو جنیاں جنگاں مدینے دے تاجدار ہی بعد کے اندر لڑیاں سن، پہلی ایک اے ہوئی رکھی گئی سی صلح حدیبیہ والی ہی ادب تے رکھی سی، ادب مولا نو پسند آئے ہی، جس طرف محمد کے غلام رخ فرماندے گئے نے فتح ہی فرماندے گئے۔ زندہ بذوق اللہ سبحان صدقے جاوا قدم خدا دی کر کے آنا ہو، اے محض ادب دی دولت سی جدے نال حضور دے غلام جنگ جت بیٹھے نہیں، ہن سن قدم خدا دی اللہ دا پورا قرآن آیا ہے، الحمد شریف پڑھ، سورت آخری والناس تے پڑھ، سارا خدا دا پڑھو، پورے قرآن کے اندر کسے سپارے آیت سورت کے اندر یہ گل لکھی نہیں جو رب سونے حکم فرمایا ہوگے کہ رب سونے فرمایا ہوگے کہ حبیب دے غلاموں جدو میرا حبیب انج کرے نا تساں انج کرنا ہے۔ قرآن چاہے کہ میرا حبیب وضو مبارک فرماوے تسا قطرے زمین تے نہیں ڈگن دینے، چہرے تے ملنے، لعاب دہن سینے تے ملنے، نک مبارک دا فضلہ شریف بدن تے ملنے، قرآن چ نہیں آئے۔ رب سونے حکمان نے لفظ قرآن سونے رسول مبارک زبان نال نہیں فرمایا کہ اے میرے یارو میں جدو انج کرنا تو انج میرا ادب کرنا، نہ تے رسول اللہ فرمایا نہ قرآن حکم آیا ہے، حضور دے صحابہ دے دل مبارک کے فیصلہ کھچے کہ ساڈے نبی دا ادب انہاں کر دکھایا، رب نو پسند آیا ہے، آسمان تو شرک دا فتوہ نہیں آیا۔ توجہ ہے صدقے جاوا قدم خدا دی آسمان تو شرک دا فتوہ آیا نہیں بلکہ فتح مبین دا اعلان آیا ہے۔ اللہ سونے نو عطا پسند آ گئی ہے، فتح مبین قرار دیتا وے، شرک دا فتوا صاحب رب سونے نہیں لایا کیونکہ میرا حکم چھڈی بیٹھے ہو، میں تے تانوں انج دے ادب دا حکم نہیں کیتا نہ میرے رسول کیتا، کیوں پکڑ دے جے وہ قدم خدا دی رب سونے دے یار حضور دا ادب جان دے نے انہاں کیتا رب نو پسند آیا، قدم خدا دی کر کے آنا اج ویکھ لے ادب ادب وڈی دولت پہ قدم خدا دیے مل جاوی تو سمجھے تین دولت عظیم مل گئی ہے، اسلام دی وڈی دولت مل گئی ہے جی ادب لب جاوی تو قدم خدا دی سمجھے نصیبے والا ہے۔ ہن ادب واسطے حکم دی شرط نہیں، اندے واسطے کوئی حد بننا سرحد نہیں، رب نہیں بنائی کوئی انا کرو تے نہ کرو، صدقے جاواں تے جے آکھے ایک ادب دی گل ہور سناواں، مولانا رومی ہی مثنوی شریف کے اندر پہ لکھ دے، مثنوی شریف کے اندر پہ لکھ دے حضور دے یاری آ جڑی گل سنا بیٹھا ادب فرمایا، قطرے مبارک ملے نے، لعاب دل مبارک ملے، انہاں تے شرک دا فتوا لگا نہیں۔ اج اسا محمد پاک دا نام لان والے دی زبان تو سننے ہے، نام محمد چوم لینے ہے، مینوں آکھن دے جاہل ملا سوال کر دیں تے کتھے لکھیا ہے، قرآن تے انگوٹھے چومن دا نہیں آیا، حدیث وچ نہیں آیا، آکھا وہ جھلا تیرے کلوتی
کتاباں پڑھ جاوے قدم خدا دی اج دی دولت کسے نو لب سکتی نہیں جویں میاں شیر ربانی سرکار نو لبھی گئی علم دے نال بندہ عالم نہیں بندا فقیر دی نگاہ دے نال جا بندا ہاں انج دے مسئلے تے اللہ دے فقیر سکھا جاندے بھی قدم خدا دی انہاں نال من ہونا پتہ کوئی نہیں اور دے محمد دا نام چمنا قرآن وچ کتھے لکھا ہے حدیث وچ کتھے لکھا ہے میں کھاو علماء ادب دے واسطے حکم دی شرط ہائی نہیں اتنے قرآن ویکھنا پینا ہی نہیں حدیث نہیں ویکھنی پڑنی اگر قرآن حدیث ادب دے حکم دے واسطے قرآن حدیث ویکھنا پیندا حضور دے یار کدے نک مبارک دفور نہ بدن تے نہ ملدے لوا پہ جہن نہ ملدے حکم اللہ سونے ادب دے واسطے رکھے ہی نہیں تا کر کے اسا محمد دا جڑا نام مبارک چم لیندے اے میرے حضور دا ادب پئی ایکھیے ادب تینو آخر نا قرآن انگوٹھے چمنا دکھا تو آخ مردودا حضور دے صحابہ قطرے مبارک چہرے تے ملن تو قرآن چ دکھا لعاب دہن مبارک شریف حضور دے یارا چہرے تے ملن تو قرآن چ دکھا یہ نہیں بھی کھا سکنا ہے انہاں کیتا ہے ادب اعظم محمد دا نام چومے اے ادب اور ان وقت بیڑیا میں تینوں دسی جاواں سن لا اس بعد اے اکھ دے محمد دا نام چومتے اکھاں تے لالا ایندے واسطے دلیل نہ منگی کیونکہ ادب واسطے حکم شرط کوئی نہیں ایندے واسطے حق کوئی نہیں بولتے جا سبحان اللہ میں پڑھیا غالباً عبداللہ بن مسعود فرماندے سن مینوں پتہ لگ جاندا نا فلاں کتا عمر دے نال پیار کردا میں اس کتے نال بھی پیار کرنا سی ہن قرآن تے کوئی نہیں لکھا خواجہ صاحب فرماندے تیرے درد کتیاں نال معلوم ہوا سجنا ادب کی دولت ادو لبدی جب مومن علم پڑھتا ہو تمام کر جاوے جب تک فقیر کامل کے سامنے دوزانو نہ بیٹھے نفس نہ مارے فقیر کی صحبت نہ مل جاوے کدے علم انہوں سمجھا سکتا ہی نہیں ہاں بے شک عالم علم دینا ہے فقیر علم نو سمجھا اچھا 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 سبحان اللہ صدقے جاوا مولانا روم رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف کے اندر لکھ دے رہے بنی اسرائیل دا گنہگار مجرم پاپی تو بڑا بڑا سی بڑے بڑے پاپ کرتا ہے جرم کرتا ہے ظلم کرتا ہے پورا پنڈ علاقہ کے جرموں کے نال نفرت رکھتا ہے انہوں کھول بٹھا ہی نہیں ہر بندہ نفرت رکھ جاتا ہے آ جرم کرتا ہے آ ظلم کرتا ہے آ پاپ کے اندر آ گناہ کے اندر کھول بٹھاون کے قابل نہیں اللہ کا کسی پنڈ کے بندے جنازہ بھی پڑھیا لکھن والا مولانا روم سبحان کسی جنازہ پڑھیا نہیں نہ کفن دیتا نہ غسل دیتا رتو پڑھیا رہے کثیر کے پنڈ کے باہر ضروری تے سٹیا رب العالمین اس وقت کے نبی پاک موسیٰ کلیم اللہ نے وحی فرمائی میرا کلیمہ فلاں پنڈ کے باہر ہی میرا بندہ پہ کلیم جنازہ پڑھا وہ غسل بھی دو کفن بھی دو اللہ دا پاک نبی موسیٰ کلیم آیا ہے پنڈ والے پوچھو خیر ماجرا کی بنیا جنازہ کیوں نہیں پڑیا کہنے لگے روڑی آ جرم دے اندر آ ظلم دے اندر آ پاپ آ گناہ آ گناہگار سی آ جرم بھی کرتا سی یہ جنازے کے قابل غسل کے قابل نہیں سی اور باہر سٹیا ہوئے موسیٰ کلیم اللہ علیہ نبی جی علیہ السلام مولا مبارک کا عرض کرتے ہیں اے مولا کریم یہ ماجرا تے کھولیا جاوے راز کیے
سبب کی ہے؟ اینا پڑھیا نہیں تیرا کلیم پڑھاوے وجہ کی ہے؟ رب العالمین فرمایا میرا کلیم ہی کہ واقعی مجرم سی، پاپی سی، بڑا گناہگار سی، لیکن جدو تورات کھولدا سی تورات دیا تختیات جتھے میرے محمد دا نام آنا ہے تورات چک لینی، جتھے محمد کا نام لکھے ہونا بوسا دینا۔ یہ گل کتنے لکھی ہے؟ کتنے؟ مسلمی شریف واقعہ مسلمی شریف مولانا روم لکھا ہے، اور مسلمی شریف نو تو دیوبندی بھی سلام کرتے وہ آدھے بھائی واقعہ معرفت دا خزانہ ہے، ہاں حقائق دا خزانہ ہے، آتے مندے تے مڑ آ کیوں نہیں مندے؟ معلوم ہویا اتنے کوئی وکری انہاں دی عداوت اندر دا کوئی کینا۔ رب سونے فرمایا میرا کلیم تورات چک لیندا سی، جتھے محمد دا نام لکھیا ہونا نا بوسا دینا، اکھاں نو لانا، سر تے رکھنا، کلیم ان دی بس او ادا میرے محمد دے نام دی تعظیم کرنی۔ میں اللہ نو پسند آئیے، گناہگار سی گناہ معاف کیتے، ہے سی دوزخی جنتی بڑا ہے اے کلیم تا جنازہ تو پڑا غسل بھی دے کفن بھی دے۔ ہن مینوں آکھن دے بنی اسرائیل دا ہوے، مجرم ہوے، پاپی ہوے، گناہگار ہوے، تورات دے اندر محمد کا نام لکھے، تعظیم اسم محمد دی کرے، جو اکھاں تے لاوے اوندا جنازہ اللہ دا نبی کلیم پڑھاوے سیدھا جنت جاوے۔ وہ امتی حبیب دا ہوے، امتی حبیب دا ہوے، سامنے محمد دا نام آوے، اے چوم اکھاں تے لاوے، اے دو رکھ جاوے، اے کتنے لکھا ہے؟ بول دے صحیح، اے کتنے لکھا ہے؟ امتی ہوے حبیب دا تے سونے محمد دا نام آوے، اے چوم اکھاں تے چلاوے تے اے جہنم جاوے تے شرک دا فتوی بھی اندے تے لگ جاوے، وہ اے کیڑی کتاب وچ لکھا؟ مکھ وجھ اللہ اے ظالمہ دا جہالت ادب دے واسطے حکم دی شرط اچا چا بول سبحان۔ بجوا کر دے قلم خدا دی کر کے آنا ہوں، ادب کی کرنا ہے؟ اللہ سونے دے نال نسبت علی ارشاد ادب، اللہ دے پاک کلام دا ادب، محمد دی ذات دا ادب، سونے نبی دے حکم دا ادب، اے سارے آداب سانو اسلام پہ سکھاندے، ساڈا پیر باہو پہ بولدا فرمایا بے ادبا ادب دی اتے گئے ادبا تھی وانجے جڑے مٹ کھٹی مندے یا رکھے دے ہو وڑی او کدے نہ ہوندے رانجے جڑی تھا مٹی دے بندے او کدے نہ ہوندے رانجے دل ادبی نمگے یا باہو دونوں جہانی وانجے
سن سجنا قدم خدا دی کر کے آنا اج یہ پہلی پوڑی ہی ادب والا پہلا ڈاک یا سا تھوڑی بیٹھے سارے اندر ادب نہیں رہا نہ اللہ سونے دی رات کا ادب ہے نہ اندر حکماں کا ادب ہے نہ اندر رسولوں کا ادب ہے نہ اللہ دے قرآن کا ادب ہے مینوں آکھن دے قدم خدا دی کر کے آنا تورات 70 سال کا بابا بیٹھا ہونا تورات اللہ کی کتاب ہے لیکن ہوں ان عیسائیاں وہ اندر تحریف کر چڈی تعریف کر چڈی وہ اصل نہیں رہی اس کا کوئی ایک ٹکڑا پڑا کاغذ کوئی بندہ ساڈا مسلمان گلی کے اندر رلتا نہیں ویکھے گا ہندوؤں کی کتاب ہے جھوٹھی کتاب ہے جھوٹھی کتاب ہے ہندو بھی جھوٹے انہوں کا مذہب بھی جھوٹا انہوں کی کتاب بھی جھوٹھی کتاب ہے لیکن ان کا کوئی ایک ٹکڑا کسی اپنی اکھ نال ویکھیا نہیں ہونا کسی روڑی سے پیا ہوے پگ ڈنڈی تے رلدا پھردا ہوے نالیاں کے اندر گیا پیا ہوے سکھاں دی کتاب ہے گرنتھ سکھ بھی جھوٹے نے انہاں دا مذہب بھی جھوٹا کتاب بھی جھوٹھی لیکن انہاں دے ٹکڑے کاغذ پھٹے پرانے کدے کسے ویکھے ہونے نہیں تے اللہ دا قرآن ام الکتاب ہے جنہیں مولا حسین 72 ایک کر کے لا چھڑے اپنی جان مبارک کا نظرانہ بھی پیش فرما چھڑے اللہ دا پاک کلام ہوئے جنہیں حسین کا بات کر جاوے سادے نبی سرور کا دند مبارک شہید ہوئے تھوڑی دے چھل مبارک اتر جاوے حضور کے یارہ دیا جانا جس قرآن پہ لگ جاون کمبا جنہ دا خوش جاوے اولاد دا پتر ورگی چیز انہاں دی اکھ دے سامنے ذبح ہو جاوے اللہ دے قرآن کی خاطر مینوں آکھن دے اج قرآن محمد دا اوراق شہید شدہ جڑے پردے اس قرآن مبارک دے پھٹ جاندے اور ساڈیاں کندھ دیاں روڑیاں تے نظر آؤ گے گلیاں نالیاں کے اندر نظر آؤ گے اللہ سونے دے پاک کلام قرآن دے مقدس اوراق اج رلدے پھردے بھی پگ ڈنڈی تے گلیاں کے اندر جاوے بازاراں کے اندر جاوے ملا تے پیراں نوں ویکھ او اشتہار چھپدے نہیں آج مسلمی شریف والا دل بنی اسرائیل کا بنی اسرائیل والا محمد کا نام چن ہے بخشا جاوے تے جنت جاوے اج وہ محمد کا نام گلیاں کے اندر لا الہ پڑھن والا موسلا سداؤن والا وہ چھاپ چھاپ کے زمین تے سٹے اللہ سونے کا نام زمین تے سٹیا جاوے اشتہاراں دے ذریعے مینوں آکھن دے ملا اپنے میلاد جڑا کراندے تے اشتہار چھپدا ہے عرس دا اشتہار چھاپدا ہے میلاد دا اشتہار چھاپدا ہے اللہ رسول دا نام لکھیا ہوندا ہے توجہ ہے نام چکنا ادب یا بے ادبی سٹنا جی تسی کتے پڑھا شاباش آپ استاد ہے پڑھن پڑھاون دا چکر کوئی نہ ساڈا دل آندا ہے ادب پہ اینو اچا رکھنا ادب ہے ہٹھا سٹنا یہ بے ادبی ہے ساڈا دل کیونکہ بزرگ فرماندے مومن دا دل مفتی ہوندا ہاں حق باطل دا خود فیصلہ کر لیندا ہے تے جدوں اے تے مومن دا اندر ایمان نہ لاؤ دیوی مسما ہوے تے موڑے نو قرآن نے نظر آوندا چھلے نو قدم خدا دی ذرا اونچا چاکھنا سبحان اللہ میں پڑھیا تاجدار گولڈا دے بارے جتنا شان کہیں دی جتنی دید کہیں دی اتنا شان نشیند ہے میں پڑھیا میرے مرشد کریم امام الاولیاء تاجدار گولڈا مریداں دے نال جاندے پھر جس گلی بازار کے اندر صاف کاغذ کا پردہ ملنا کوئی شاید نہ لکھی ہونی وہ کاغذ مبارک چک لینا صاف کرنا چم لینا جیب پا لینا مریدا عرض کرنی لجپالا خیر دے آئے کوئی یہ لکھی نہیں کیوں پہ چک دے گے مرشد کریم پیر مہر علی تاجدار گولا سید فقیر فرماؤنا او مرید ہو آخر کاغذ جو بنیا رہے ایک نہ ایک دن میرے اللہ رسول کا نام اندر تے لکھی جو سی آتا پہلو ادب چ فرمایا
از پہلو ادب چا فرمایا ہے تا امام الاولیاء بنا ہے بولتے سنا مولانا روم رحمت اللہ تعالی علیہ ادب دی گلا پہ کرنا ادب دی گلا اور فقیراں دی زبان پہ کرنا فقیر دا بولنا اللہ دا بول نہیں مولانا روم لکھدے نے ان پڑھ چٹا بکریاں پیا چاردا سی سامنے ایک بندے دا گزر ہویا کہن لگا بھائی جی آ کاغذ پہ ذرا ٹھہر جاؤ مینوں دسو کی لکھیا ہے او کہن لگا اتنے تو بسم اللہ شریف لکھی ہے بکریاں چارن والا فورن ڈگی ہے بکریاں کھل گئی اللہ سونے کا نام مبارک چکیا اکھاں تے لایا چمدا پیا فورن نسیا گھر کے اندر جا کے خوشبو لا کے بلند رکھے کان پھڑ لے تھلے کھلارے آوے کان پھڑ کے یار سکین دی پہ ادبی پکڑنے مولا تعالی اپنے نام دے ادب دی آگل جدو ویکھی ہے اللہ سونے انج فضل فرمایا ہے یا کہ ان پڑھ سی مولا روم فرماندے نے ام سیتو قرطیہ و اصبحت عربیہ رات سی جتان پڑھ سی جدو سویر ہوئے قرآن کا بھی حافظ ہے بخاری کا بھی حافظ شریعت دیا کتاباں ساریا زبان یاد کی کھڑا عالم بنا کھڑا رہے فقیہ بنا کھڑا بخاری بھی آ گئی مسلم بھی آ گئی اللہ کا قرآن بھی آ گیا علم بھی آ گیا محض اللہ سونے کے نام کا ادب جو فرمان اج ملا پیر اپنا نام اونچا کرن دی خاطر قدم خدا دی بزرگ فرمان دے سچی ماں نال 100 وارا بدکاری کرن دا گناہ گھٹے اللہ رسول دے نام دی توہین والا گناہ بد اج ویکھ لے سبزی منڈیاں دے اندر کی حشر ہے اخبارات تے چھپ رہے ہیں قرآن پاک دی آیت دا ترجمہ ہوندا ہے ادب دسنا چاہیے کہ نہیں بولو ملک چودھری خان پٹھان مولوی پیر اپنے پتر دی شادی دا کارڈ چھپ دے پہلے تو سیانے سن نا نور والے بزرگ جنہ کولو ایمان دا اندر نور چانن کھڑا سی وہ بید بھی نہیں سکرم دیتا وہ شادی دے واسطے دھاگا بھیجتے سن دند برادری آ جاتی تھی ہوں کارڈ چھپتا ہے 150 روپئے کا 200 روپئے کا بڑا سونا بنیا ہوں فل بوٹے اتنے بڑے ہوں پر جدو سانو پڑتا ہے پورے اس کارڈ دے اتنے 200 کا کارڈ ہے صرف آپ ایک کوئی گل پڑھنی 28 جون 2 بجے تام پورا 200 کا کارڈ 2 بجے قوم جو کھان سے لگی رکھ دیتا ہے چھوٹے بچیاں دے ہاتھ لگ گئے سونا سی چھوٹا کہندا میرا تے وڈا کہندا میرا کھنچ تانی ہوئی ٹکڑے ٹکڑے ہوئے تھلے سٹے بیبیاں اٹھے مانجا پھیریا ہے او جناب بٹھل چ پا کے تیسرے دن جا پنڈ دے باہر روڑی تے سٹ جس نام دی حفاظت واسطے اللہ سونے دے حدیث پاک کے آسمان دے نوری فرشتے حاضر ہوندے نہ دے لوگ کے نہ دھرتی تے جتھے اللہ سونے دا نام ذاتی اللہ پیا ہوندا نا نور دے پرا نال آن کے کج لیندے پھر آون والا جو کوئی آوندا ہے اس مبارک نام نو اٹھاندا ہے او اللہ دا فقیر ہوندا ہے اللہ تعلیم قدم خدا دی کر کے آنا جی ادب کی دولت لب جاوی سمجھے تو خوش نصیب قدم خدا دی نہ ویکھے میں بوش کی پائی پھرنا میں 10,000 کا سوٹ پایا میں تے بڑا چودھری تے ملک نواب میرے محلے کے اندر بلے بلے تے میں بڑی شان رکھنا بڑا مقام رکھنا وہاں وہ قدم خدا دی اپنی عزت نہ ویکھی جتھے ویکھی اللہ رسول کا نام ٹالی کے اندر پیا
ہوئے، جس جس محلے پنڈ کے اندر نالیاں کے اندر شیعہ کا پیشاب گزرتا ہوئے، دیوبندی کا پیشاب لگے، گند لگے، اتوں ہر مذہب والے کا پیشاب اس گلی کے اندر لگتا ہوئے، اللہ سونے کا نام اس نالی کے اندر پیا ہوئے، نہ ویکھی میں چودھری ملکہ خان پیرا نوابا علامہ مسلح کا امام ہو، اے نہ ویکھی میرے اللہ رسول کا نام پیا گند ہاتھ مار نہ پائے جائی، ضرور ماری پر محمد کے نام نو بچاوی، اللہ کے نام نو بچا جائی، قدم خدا دی نماز روزہ تقوی عبادت ریاضت جن عبادت تو نہ کرنا ایک پاس ہے، اللہ رسول کے نام دی تعظیم ایک پاس، ہائے ادب ادب دیا گلا پہ تتنا قدم خدا دی دولت لب جاوی، سمجھے کائنات دا بادشاہ بیٹھ ادب تو محروم بندہ پہ ادب بندہ کدے مومن نہیں ہوتا، مومن وہی ہوتا جی کول ادب کی دولت ہوئے، ادب ہے مومن ہے، مومن کے کول ادب ہوتا ہے، مومن ہوتا ہے تے ادب ہوتا ہے، کہ ایمان تر جائے بندہ قدم خدا کی ادب بن جاتا ہے، ماں باپ کا بھی بن جاتا ہے، استاد کا بھی بن جاتا ہے، مرشد کا بھی بن جاتا ہے، اللہ رسول کا بھی بن جاتا ہے، جب ایمان کی دولت مل جائے اور اللہ رسول کا بھی ادب کرتا ہے، ماں باپ کا بھی کرتا ہے، استاد کا بھی کرتا ہے، توجہ ہے سبحان یہ پہلا مسئلہ میں ادب کا سمجھایا ہے، کہتا سمجھایا اچا چار سبحان۔ ہوں دوسرا مسئلہ سمجھاوا غیرت کا، اسلام کی دوسری پوڑی غیرت ہے، غیرت کا مسئلہ نال سمجھا دیا واسطہ کافی غیرت اللہ سونے کی غیرت، اندر رسولوں کی غیرت، اللہ کے دین کی غیرت ہی، پھر اپنی عزت کی غیرت، بھی بہن کی غیرت، ایک چوتھے نمبر پہ تھی بہن کی غیرت، سارا نالوں وڈی غیرت اللہ دی آئی، پھر وہ رسول دی آئی، پھر دین اسلام دی آئی، پھر اپنی عزت دی آئی، تھی بہن دی آئی، اپنی گھر والی کی غیرت ہی، جب بندہ ایک کر دے اللہ سونا کی غیرت کرتا ہے، رب سونا عزت کی غیرت بھی دے چھڑتا ہے، قرآن دین اسلام کی غیرت بھی دے چھڑتا ہے، لیکن مینوں آکھن دے جیڑا رن تھی بہن کی غیرت ویلا بن جاوے وہ کدے اللہ رسول کی غیرت کر سکتا ہی نہیں۔ ہوں اللہ سونا سانو قرآن دے اندر غیرت سکھائیے، میں ہوں اللہ کا قرآن پڑھن لگا وہاں سانو محلے کے اندر پنڈ کے اندر بندے آخر یار مولی ہو سکے جڑا قرآن سناوے، ہوں میں قرآن پہ پڑھنا وہاں قرآن نہ ہوگے میں مجرم اتنے حافظ بھی بیٹھے پڑھے لکھے بھی اتنے بیٹھے ہونے، میں قرآن خدا کا سناوا وہاں غیرت کی گل سمجھاوا گا، بولتا جا سبحان اللہ سونا فرماؤں ہے مومن کی عورت کدے عورت نو مومن کی عورت نو اللہ فرماؤں ہے کہ بی بی پردے دار باہر جاتی نہیں، گھر بیٹھ چار دیواری کی قید پابندی ہی رب والوں جو آئیے قبول کی بیٹھی ہے، کس آیت پابندی چار دیواری دی آئیے، اللہ فرماتا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، اللہ کا قرآن ہی رب سونا اپنے نبی پاک دی ازواج مطہرات نو حکم پہ فرماتا ہے اے نبی پاک دی ازواج مطہرات ہی خبرداری گھر کے اندر ٹھہری رہو، قرار پکڑو، زمانہ جاہلیت دے اور توانگوں تے پردہ گلیاں بازاراں دے اندر مت پھرو، اللہ کا قرآن ہی حق دا بیان ہی، نہ منن والا پکا بے ایمان توجہ ہے جناب دی،
اس آیت مبارکہ دے اندر رب سونے چار دیواری چ رہن دا حکم فرمایا نبی پاک دی ازواج مطہرات نو، اور مراد اس آیت دے حکم تو تمام امت دے مومن مسلماناں دیاں عورتاں بیبیاں نو پردے دا حکم او وچ شامل نے. توجہ ہے ایک آیت چار دیواری دے اندر حکم قرآن. ہوں رب سونے کیویں غیرت سکھائی قرآن سنا. مسلمان دی بی بی پردے دار باہر نہیں جاندی، سرکاری نہیں، سرکاری تو جاندی ہے نا سرکاری نہیں، بازاری نہیں، جیڑی مومن ہے نیک بی بی چار دیواری والا حکم رب دا من تے بیٹھے گھر باہر نہیں جاندی، نہ غیر نو ویندی نہ ویکھن دیندی. تاں فقیر انج دے فقیر ہیں نا، فقیر آسا صوفیاء دی زندگی نہیں پڑھی. ہاں آدھا ملا دا سنا سنایا انہاں دے منہ وچ جویں او سنا جاندے سن لیا تے آپا کجی ویکھو جی ترقی تے پھر آ ویکھو سارے لے گئے، ساراں دیاں گئیاں ظالماں ساراں دیاں نہیں گئیاں، میاں شیر ربانی دیاں بیٹھی. بول مہر علی دیاں، بابا فرید دیاں، خواجہ فرید دیاں، داتا اجمیری، خواجہ اجمیری، ملا دیاں سادوانا کڈو کڈو. اللہ لوڑا قرآن فرماتا مسلمان دی بی بی نو جو پردہ دار بی بی ہے باہر جاتی نہیں، گھر وچ بیٹھی اللہ دا حکم من کے بعد نہیں جاندی، نہ آوارہ نہ بازاری نہ سرکار. گھر پردے دار بی بی بیٹھی ہے، مرد کوئی نہیں، کماوا ٹر گئے، کم کاج نو ٹر گئے، باہر غیر مرد آیا، غیر مرد آیا آواز ماردا ہے، سد ماردا ہے، کوئی شخص طلب کرتا ہے منگتا ہے، آواز اچھی کر سد ماردا ہے. ہن اللہ سونا بی بی نو فرماتا ہے جا تر جا کتھے دروازے دے اندر کھلو، جہاں پردے دی حالت اندر کھلو جاوی پردے دی حالت. اے نہ ہوئے بھائی دروازہ کھول کے پیا کے ویرا کنوں ملنے خیر دے کدوں آیا کتے چلا خیر ہے کنوں ملنا ہے. نہ اللہ فرمایا اندر کھلو رہو. کتنے اندر پردے یہ جو بولی جاندے تو انہوں جواب دے بولتے صحیح قرآن پڑھن لگا گے انشاءاللہ سبحان اللہ. ہوں اللہ لوڑا فرماؤندا ہے اینو جواب دے پردے دی حالت ادھر سامنے نہ آوی اندر کھڑی ہو جاؤ پردے دی حالت پوری ہوے اینو جواب دے. نرم نہ بولی، نرم نہ بولی، میٹھا نہ بولی، کولا کولا نہ بولی، تیرے لفظوں کے اندر مٹھاس نہ ہوے، نرمی نہ ہوے. اللہ فرمایا کنج بولنا قرآن وچ خود رب دسدا ہے. میں آیت اللہ دے قرآن دی پڑھن لگا. مسلمان دی بیبی نو حکم ہے لا تخضعن بالقول، فرمایا اپنی زبان دا لہجہ سخت رکھ، کرخت رکھ، گرم رکھی، نرم نہ بولی. کیوں ہو سکتا ہے اگر تو نرم بولی، اگر تو نرم بولی او غیر ہے تیری نرمی دا فائدہ اٹھا دیا ہو سکتا ہے ذہن کے اندر کوئی گناہ کا خیال اٹھ کھلوے. کولا کولا پہ بلندی ہے تے نرم نرم پہ بلندی ہے تے بڑا میٹھا پہ بول دیے ہے تے میں گل اگاں ٹورا ہو سکتا ہے اندر ذہن وچ کوئی گناہ دا خیال اٹھ کھلوے. اللہ فرمایا سا اے گناہ دا خیال تک نہیں اٹھن دیندے. ہو سکتا ہے تو نرم بولی تے جڑے گناہ دا خیال اٹھ کھلوے تے گناہ ہو جاوے. اللہ فرمایا نا لا تخضعن بالقول، اپنی زبان کا لہجہ رکھ سخت. جدو تو بولنے گی نا سخت وہ باہر جڑا غیر آیا کھڑا نا وہ ذہن چ گناہ دا خیال بھی نکل جاسی تے بندہ بھی
او سخنا ہوئے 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 ایڈی بی بی کوڑی ہوئے تے عزت مسلمان دی بچ جاسی. ہوں ایمان نال دس میں کی سنایا ہے بی بی کتھے پردے باہروں کون ہے تے کی سنا رہے تے رب کے فرمایا نرم بول کے گرم یونیورسٹی نرم کے گرم. دیکھو سر دیکھو کیسی لگتی ہوں سر. میں نے 10,000 کا ڈریس پہنا سر. آپ مجھے پکنک پہ سر آپ مجھے کیوں نہیں لے کر جاتے سر؟ وہ نا مراد تینوں ایک حکم دیتا ہے بول. میرا ہاتھ کھڑا ہو قلم خدا سے کھڑا پروفیسر دیکھے تے پردہ ہی کوئی نہیں تے کپڑے بھی او جڑے پوری فحاشی تے اس طرح پھر گلاں بھی نرم. کیوں نرم بڑے سی تے نمبر پیسی نرم بولیں گی تے نمبر ملن گے. پکنک پہ جائے گی تو نمبر لے آئے گی. ہے اج قدم خدا دی ہن رب سونا مومن نو سکھا رہے غیرت کہ خبردار جے بی اندر بیٹھی ہے تے او بھی بولے پارو غیر نال پردے دی حالت تے سخت بولے. ہن اللہ سونے دے قرآن دی تیسری آیت سناون لگا. ارشاد رب العالمین مولا فرماتا مسلمان دی بی نو نہ سکھ دی بی نو نہ ہندو دی بی نو نہ کافر دی بی نو نہ عیسائی دی اسلام دے اندر جڑا داخل ہے مومن ہے. اللہ فرماتا مسلمان دی بی نو جڑی پردےدار بی ہے مار جاتی نہیں. گھر کے اندر چلتی ہے اندر شہر دے اندر چار دیواری دے چل رہی ہے. اللہ سونا فرماتا ہے لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. اللہ فرمایا خبردار ہی اپنا پیر زمین پہ آہستہ رکھ. پیر زمین پہ کیوں فرمایا جے تو زور نال پیر رکھا نا تو جڑا خفیہ زیور پا کے پیرا پھرنی ہے اس زیور دی آواز اچھی ہو کے تے باہر گلیے چ جائے گی. اللہ فرمایا مینوں گوارا نہیں. لا یضربن بارجلہن خبردار پیر ہولے رکھ زمین پہ. ہن جیڑا رب جاگ دے بیٹھے ہو جڑے ستے ہو سبحان اللہ چاک. ہن جڑے جاگ دے ہو ڈٹ کے چاکھو. جیڑا رب عورت دے پیر والے زیور دی آواز باہر پوری نو جا لڈی ہے جمالو پاس. ہن قلم خدا دی کر کے اللہ ساڈے قرآن دی عزت عظمت اللہ دا فقیر ہی جاندا سی. جدوں نہ پیارا اللہ دا قرآن پڑھیا گھر کے اندر بیبیاں پڑھیا اللہ دے قرآن دے حکم نو تسلیم کیتا مننا چار دیواری نو اپنے تے فرض کیتا ہے. بی بی باہر نہیں گئی پردہ پورا کیتا رہے. قلم خدا دی کر کے آنا اسلام دی تاریخ اٹھا کے اسلام دستا ہے جس مسلمان کی بی بی نہ باہر گئی نہ غیر ول ویکھا نہ غیروں ویکھا گھر کے اندر رہی ہے غیر ول نہیں گئی. جب میں پتر جایا کدے حسین جایا کدے مہر علی جایا کدے شیر ربانی جایا کدے داتا علی حجویری لاہور تے جایا کدے بابا فرید جمہی کدے خواجہ فرید جمہی کدے سلطان صلاح الدین ایوبی جمہی کدے محمد بن قاسم آیا. زندہ باد زندہ
او فقیرا تینو قرآن کا سبق پڑھاونا ہے. بزرگ فرماندے نیک ہوے پر ہوے بے غیرت، نیکوکار ہوے تے ہوے بے غیرت، اون دے نال او گناہگار چنگے ہی ہوے گناہگار پر ہوے غیرت والا. کی مطلب اپنی دھی بہن کی غیرت رکھنا ہوے نمازی غازی تے قاری تے حافظ تے مولوی تے پیر، لیکن دھی بہن کی غیرت نہ رکھنا ہوے گنہگار چنگئی جڑا دین کی عزت پہ رکھ. حجاج بن یوسف سنیا نا، حجاج بن یوسف مدینے دا بادشاہ سی، بڑا ظالم سی، گناہگار سی، بڑا مجرم سی، جہاں ظلم دیا کتاباں بھریاں پہ داستان ظلم دیا لکھیاں پہ نے. آ تیرے کراچی ساحل سمندر کے کنارے ہندو آن کے مسلمانوں دیا عزتوں چھیڑن کا ارادہ کیا. مسلمانوں دیا بیبیاں آواز دیتی. حجاج بن یوسف کتنے مدینہ تے کتنے کراچی تو کتنے بیٹھا تینوں تے اپنے اسلام کی خبر ہی کوئی نہیں. آ فلما ڈرامے تماشے ویک سلطان رائی دیا بڑکا سن کے ہندوستان کے انہیں کنجر آلہ ترین نسلی کنجرا دیا بڑکا سن کے تے اپنا حلیہ بدلائی پھر نہیں. اسلام کا شیشہ وے اصا تو اسلام کے مجاہد غیرت والے بیبیاں آواز دیتی. ہندو چھیڑن کا ارادہ کراچی وچ آواز بیبی ہماری کتنے مدینہ اتے تار فون کوئی نہیں. مولا تعالی انہاں بیبیاں دی آواز پہنچائی. حجاج بن یوسف دے کنے آواز اپڑی ہے، جواب دینا لبیک میں حاضر رہا. 17 سال کے جوان محمد بن قاسم نے تیار کی. یہ گل کتنے لکھی ہے؟ شریعت امام 12.5 سال پرانی کتاب فتوح البلدان امام بلاغری کی لکھی ہے. محمد بن قاسم آئے ساحل سمندر کراچی پہ ہندوان کے ہاتھ مسلمانوں دیا عزت وال لپڑے نہیں سن. گاجر مولیاں کو کٹ کٹ کے سٹیا شہروں کے شہر فتح جو فرمائے اعلان فرمایا جنہ تیکر مسلمان دھرتی کے وسطے میں مسلمان کی عزت کو نہیں اکھ میں دیکھ سکتا ہے. گناہگار ہے پر بے غیرت نے انہیں بیبیاں دی غیرت دی آواز سنیے مدد نو اپڑا ہے. ہوں کافر ویکھا ہے کہ مسلمان قرآن کا حکم من کے بیبیاں گھر چ بہ جاندی ہے پردہ کر دی. کیویں سکے مامے دے منڈے دے سامنے بھی نہیں ہوندی. شرعی پردہ کی ہے کوئی ہے پتہ؟ فلموں کا پوچھو گن گن کے دسن کے انہوں فلموں کے کنجرا کا نام پوچھو گن گن کے دسن. پردے کا پوچھو بول صاحب ساڈے ہل تے ہے ہی کو نہ. ہوں میں اتنے پردے کی وضاحت کر دیا تھوڑی جی مطلب شرع شریف کا سمجھ آ جا. علم حاصل کرو چین جانا پڑے. نبی پاک نے فرمایا جنگ بدر کے قیدیوں کو کہ لکھنا سکھا دو پڑھنا سکھا دو. ایڈے ایڈے بہتان تے ایڈے ایڈے جھوٹ بولنے بھی محبوب خدا قدم خدا دی اٹھاتے آنا. جس مسلمان یہ سمجھے بھائی نبی پاک علم دیوایا کافر تو کنا تو کافر کو علم دیوایا نبی پاک نے قسم خدا دیو پکا بےمان سمجھیو مومن نہیں ہو سکتا
جڑا خود معلم کائنات ہوے یار وہ کافر تو علم پیا سکھاندا ہے. شریعت دے مطہرہ دے اندر مسلمان دی بی جڑا پردہ کرنا ہے نا وہ کنا کنا مردہ کول کرنا ہے جڑا واجب واجب دس دیا جنہ مردہ نال بی بی دا نکاح ہو سکتا ہے انہوں نے آکھا جاندہ ہے غیر محرم. انہوں کول بی بی پردہ کرے واجب اے شریعت پاک محمد دی. جنہاں نال بی بی دا نکاح نہیں ہو سکتا اونے محرم انہاں نال بی بی پردہ نہ کرے. ہن باپ بیٹی دے واسطے محرم ہے، بیٹی باپ کو پردہ بول پو بہن بھائی تو پردہ کیوں بہن بھائی دا نکاح نہیں ہو سکتا. اچھا دادیا کول بھی پردہ، نانیا کول، مامے کول، چاچے کول نہیں. اچھا مامے دے منڈے کول کیوں ویاہ ہو سکتا نکاح ہو سکتا ہے اتنے پردہ کرے. ماما اندر آوے پر مامے دا پتر باہر، چاچا اندر چاچے دا منڈا، دیور دو بھائی ہیں انہوں نے گھر والی ایک اوندے تو پردہ کرے دوسرے بھی اوندے تو پردہ کرے. پیر کولو بھی پیر کول بھی مسلے دے امام کول بھی مولی کول بھی پردہ. اچھا مامے دے منڈے دا بھی، چاچے دے منڈے دا، دیور دا، پیر دا، مسلے دا امام دا، قاری دا، پروفیسر ماما لگتا ہے. ہاں میں جواب دے سونے جیڑی میں گل کیتی ہے ایتھے ایتھے ہون اٹھ کھلو میرے کو لسلا کوئی نہیں. ہون اٹھ کھلو کیونکہ میں سامنے تیرے بیٹھا. تو آپ مولوی صاحب غلط ہے غلط ہے غلط ہے تو غلط ثابت کر، میں قرآن پڑھ کے صحیح ثابت کر. اچھا سن کل تو آخے پنڈ دے ہوٹل سے بیٹھ آخے جی غلط یار کو گل کرنے والی تے قدم خدا دی منافق منافق منافق. اسلام فرماندا مامے دے منڈے دا پردہ وے، چاچے دے منڈے دا پردہ ہے، دیور دا پردہ ہے، پیر کول پردہ ہے، پیر دے پتر دا پردہ ہے، مولوی کول پردہ ہے، عالم کول پردہ ہے، مسلے دے امام دا پردہ ہے. بی بی سامنے آ سکتی نہیں تے مینوں آکھن دے جڑے یونیورسٹی دے اندر ماسٹر پروفیسر سکالر تر تر سر پکنک ہن میں اس نتیجے تے اپنا قلم خدا دے چھوڑ کافر ہی کہ اسلام کی پابندی جدو مومن کرتا ہے بی باہر جاتی نہیں گھر پہ جاتی ہے پردہ کرتی ہے قدم خدا بھی جب بھی جمتی ہے اصلاح ہوتی نہیں ہوتی. محمد بن قاسم لاہور کا غازی المدین شہید پنڈی کا ممتاز قادری انہاں ویکھو اصلے دے دور نال اسا مسلمان نال کدے لڑ سکدے ہی نہیں. کیوں مومن دا کافر دا اصلہ لڑدا مومن دا ایمان لڑدا. بولو کافر دا لڑتا ہے اصلہ، مومن کا ایمان لڑتا ہے. جنگ بدر 313 بنیاں ٹوٹیاں 7-8 تلواراں رنگ نال بھریاں پیاں بالکل مٹھیاں تے جڑے جا رہے ہیں ظہور دے غلام 313 نحیف کمزور پتلے لاغر بدن ہے تے انہاں دا لباس پھٹیا پرانا پھیرے جُتی نہیں لبدی. انہاں کول کھان پین دی صبر دے سوا کچھ ہے کوئی نہیں. دانا کھجور دا چوس چوس کے 8-8 تے 10-10 ہارون دے غلام او بیٹھے گزارا کردے نے ایک دانے کھجور تے انج دے کمزور رات انہاں دی مولا دی یاد وچ آہو غاری دے اندر صدر دے اندر پہ گزرتی ہوئی مقابلے دے اندر جڑا ابو جہل دا لشکر آیا میدان بدر دے اندر 1000 دا لشکر ہے انہاں دے کول کھاون پیون دا سامان عیاشی دا عام 10-10
اونٹ ایک وقت ٹوپے کے کھاتے پہ شراب وافر کنجریاں انہاں دے کول شراب انہاں دے کول نماز محمد دے غلاماں دے کول حق صاحب اللہ اکبر اللہ توجہ ہے جناب ہزار دا لشکر جڑا آیا سی جنگ بدر دی رات دن نو لڑائی بننی سی او پہ دسدی ابو جہل کی فوج کول شراب محمد دے غلاماں دے کول نماز انہاں دے کول کنجریاں شراب پہ پیندن کنجریاں دا ڈانس پہ کردن کون آپ پچھلے بولو نا جے حسین پاک دے کربلا دی 10 دی رات دا مطالعہ کر وہ بھی دس دیے جس پاسے خیمے میرے پاک حسین دے گھرانے دے لگے سن انہاں خیمہ دے اندر اللہ دے قرآن دی آوازاں نے مولا دی یاد تسبیح تحلیل اللہ دا ذکر مولا دی یاد مقابلے دے اندر جڑا یزید دا لشکر آیا کربلا دے میدان سے انہاں دے کول شراب کنجریاں دا ڈانس کدے کول ہے اپنے حال تے کوئی نہ اے چودے سی نا او کربلا جڑے یزید فوجی بھیجے سن نا اے شراب سی انہاں کول تے کنجریاں سن آپ تے ہائی حسین والے اپنا کوئی کنجریاں والے پاسے کام جڑدا ہے ابو جہل والے فوج کول کیے تے سونے نبی دے صحابہ کول نماز تے سونے حبیب دی دید نماز پڑھ لیندے حبیب دی دید کر لیں ہے رج جاندے ہن میں پوچھنا ابو جہل دے بھیجی فوج او نچاوے کنجریاں تے پیوے شراب ہے تے او ہن پلیت حسین نال جڑے لڑن آئے کربلا یزیدی او پیویں شراب نچاویں کنجریاں او ہن پلید تے ہن یزیدی تے آپا ایو مکالا ملیے آپا محمدی تے حسینی یہ کیڑی عدالت وچ لکھا ہے شراب یزید واسطے حرام او کلا یزید واسطے حرام نہیں مومن مسلمان قیامت تک ہر مومن واسطے کا حکومت ہوے پیر ہوے عالم ہوے عوام ہوے ملک ہوے پٹھان ہوے شراب سب واسطے حرام کنجری نچاونی سب واسطے تے شریعت دسدی نہیں او نچا لو مجرم تو سا نچا لو تو سا مومن مینو آکڑ دے قلم خدا دی اج بے غیرتی دی اخیر ہو گئی ہے سارے اندر عقل دے رہی کیوں بدل تو فرما دے خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے اج ساڈے کول دین دا مریا نہیں انگریز دی کھچ آ گئی بک آ گئی ٹر مٹر سارا بھین بھی گئی پرا بھی گیا پاپی بھی گئی تھی بھی گئی سارا ٹپر انگریز لے گیا میں کہ ولاد کرا گا سانو او شعور دے بہانے دے کے قدم خدا دی بے شعوری دے دیے بے تمیزی دے دیے جہالت دے دیے بغیرتی دے دیے وہ تو محبت کا قرآن نہیں جڑے انسان کو شعور دیتا ہے غیرت دیتا ہے انسانیت کا سبق سکھائندا محبت کا قرآن توجہ ہے سر
ذوق لا سبحان ذوق لا خدا جب دین لیتا ہے اس طرح نہ سب تمہیں ٹھیک کیوں تے حدیث پاک لکھی اے بے ادبی ہوندی نالے عالم دے کول تے کجری دے کول پیسے رکھن دا فرق ہو ہاں عالم کول میں ہوں ادب سکھایا ادب نال رکھ دو کیوں تے حدیث پاک لکھی یہ پیسے دا ادب نہیں رسول دی حدیث دا ہاں تو مڑ کنجری تو جی سٹ دو تمہیں پتہ ہے مولوی تو جدو سٹ دو نا تو ویختے پہلے دل گٹیندا ہے پھر اتوں اٹھنا تے وکھا تے پورے مجمے نو بے میں جا رہا جدو رکھنا تے نوٹ دا ایک پاسا ہور تے ایک پاسا جیڑا کنجری نو سٹنا ہے 2-3 ایکڑ ویچ کے تے نواں ہوئے مشین چ نکلے تے پیٹی پئی ہے بند ملک چوکری خان بیٹھے بس منہ کھلنا ہے انہیں گانا ہے انہیں ویکھنا نہیں بس ایویں کرنا ہے اے جنتی قوم دی نشانی پیدا ہاں خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا سن یزید دی فوج کنجری نچاوے شراب پیوے ابو جہل دی فوج کنجری نچاوے شراب پیوے مینوں آکھن رہے اساں یزید دی فوج نالوں 5-7 ہاتھ ادا لگے پائے یزید خود یزید ہی اپنے گھر دیا عزتاں نہیں نچائیاں کیوں او امیر معاویہ پاک دا خون مبارک سی خاندان سی حرم پاک سی کوئی بیٹیاں سن کوئی نواں سن کوئی گھر والیاں سن کوئی بھیڑاں سن وہ نچن والیاں نہیں وہ شریعت دیا پابند ہے یزید کرائے تے چھڈدا سی کادے تے کرائے شراب پھڑنی کنڈی بند کرنی کنجریاں کرائے والیاں نچانیاں ادھروں شراب پینی ادھروں نچانیاں یہ کی دا کم اچھا آپاں دا ہاتھ یزید نالو اس بھڑے کام میں اگاں ہاں اتنے یزید نہیں اپڑ سکتا ہاں اتنے وہ اپڑ سکتا ہی نہیں وہ نچاوے باہروں سڈ کرایہ لیا تے آپ پتر دی شادی تے آپ دیا گھر والی قرآن کی کس آیت کا حکم پڑھ کے بھی پیا نچانا دسو قرآن کی کس آیت پڑھ کے بھیڑ پیا نچانا مجھے دسو تیری بے گھر پہ نچتی دادی نانی ماسی چاچی ٹبر دا ٹبر خود بینڈ باجے والے نو چھڈ کے انہیں جڑے انج دے بےمان ہوندے انہاں دا لباس وینیا تے سانو شرم آوندی کہ بے لباسے لگے پھردے نہ پچھو کجو ہے نہ اگو کجو ہے ننگ دھڑنگ کیونکہ پینٹ والا اے لباس نہیں کیونکہ اے ننگا دا ہے کیونکہ انہاں کافراں دے مذہب وچ او ننگا رہنا ہے اسلام وچ کجا رہنا ہے تا اسلام دسدا ہے او لباس پاؤ جڑا سونے محمد پایا ہے صدیق اکبر پایا ہے مولا علی پایا ہے میرے علی پایا ہے میاں شیر ربانی پایا ہے تو جیڑا بوش پایا ہے کیونکہ وہ مذہب ننگا ہے وہ لباس پیسے پہ اصل کپڑا بھی پا لویے تے رویے بھی ننگے تے تاں ہوندے تو کدے نہیں ویکھا جدو پینٹ والا مسیت وچ سجدے جاندا کی ہوندا ہے دعائی فقہاء کرام فرماندے پینٹ نال جڑی نماز پڑھی ہے نا کہ مکروہ تحریمی واجب لیا ہے ہن جڑی اس پینٹ نال پڑھی اونوں لا کے انسان نال کپڑے پا کے اوہ نماز مڑ پڑے
ہوں ایک تو وہ کھانا ٹونگی دا پتر خود نماز اپنی تو بھی گیا تے جڑا پچھو کھڑا ان دی بھی لے گئی ان دی بھی لے گیا چار بعد قلم خدا دی کر کے اللہ بند باجے اللہ یہ مینو مسئلہ تے دسو نے تو مولیت مولوی صاحب وہ مسئلہ دسیا میں تھانوں پوچھنا جڑا بینڈ باجی والا آندا ہے ویاہ تے ساڈیاں عزتاں نچاؤن خود آندا ہے یا سد آندے ہو؟ اچھا اے جائے اللہ سانو فقیرا پتہ نہیں کتنے اپنا اندر وڑ کے وہ عزت نچاندہ ہے جی ساڈے اندر ایمان دا چانن ہوندا نا تے اونوں پھڑ دے تے آندے بغیرتا اساں تینوں دلے نظر آئے ہیں ویسے کنجر ہے ساڈی عزت کنجری تو سانو کنجر بنائی جاندے نچا رہے خبردار پاندے لمبا مار مار سوٹے ہوندے دو منہ ایک چکر دے جے اندر ایمان ہوندا اے ریا جو نہیں مک گیا ختم ہو گیا جھلی دنیا صرف زبانی کلمہ پہ چل گئی اندر گیا چانن موکو ہن او سانو بڑائی کھلا کنجور کیویں نچا تے لغت دیا کتاباں اٹھا لغت دیا اتھے کنجری دا ماننا پڑھ کنجری کس عورت نو آکھو بولو نچن والے عورت نو کی آخر بولو بولو ہاں ہر لغت بھی کتاب کے اندر کنجری دمانا لکھے نچن والی عورت نو کنجری آخر حاکم کے گھر ہوے نچے تے کنجری یہی پیر کے گھر ہوے نچے تے کنجری یہی عالم کے گھر ہوے نچے تے کنجری حافظ کے گھر ہوے نچے تے کنجری مسلم امام کے گھر ہوے نچے تے کنجری یہی ملک چودھری امیر پٹھان خان کے گھر ہوے نچے تے حیائی کا کام کرے تے کنجری یہی مینوں آکھن دے ایسا کنجر نہیں ساری ایسا کنجری نہیں ایسا صلاح الدین ایوبی کی اولاد ہے محمد بن قاسم کے وارث سانو کافر دلہ بنایا تعلیم کے ذریعے دلہ بنایا اج ساڈا تعلیم اپنی دے کے بےایمانی دے کے اج ساڈا ایمان لے گیا بہن سامنے نچدی ہے تے ایمان غیرت ہوتی مار چھڑ دے او نچدی ہے اوپر نوٹ کھٹنے او ڈھول بند باجے والا نوٹ لے جاتا ہے ویلا لے جاتا ہے کافر اتنے تک پہنچا ہے کہ مسلمان خود آپ دی دھی بہن ماں خود نچاوے باہر نچے تے کرایہ لی گھر نچے تے بینڈ باجے والے دے اگے دھی بہن کافر ایج دا بنایا دلہ او بناوے دلہ او تواڈا بنے دوست آساں روکیے تے آساں دشمن کافر نچاوے نچاون نہ کرے حکم ایتھے کوئی بیٹھا سکول والا یونیورسٹی والا منڈا منافق نہ بنے وچ محفل تے کھڑا ہو جاوے کیا یونیورسٹی کالج سکول دے اندر کڑیاں نو نہیں نچایا جاندا آکھے نہیں میں پگلا دیا گا کھڑا کھڑا وہ ہے بھائی سودا نہ کود نہ جھوٹ نہ ایتھے کوئی سکول والا بیٹھا ہے یونیورسٹی پڑھتا اور تو تے داڑھی رکھی کھلا تیری کیا مطلب ہے کیڑا بھائی او کیڑا ہے بھائی اچھا او نچائی جاوے تے ایسا روکیے ہی نا
چشتی گالاں کڈدا ہے گالاں اچھا سبق غیرت دا دینا آخرا مسلمان بھی بہن نو پردہ کرا گھر بہا اے نچاون واسطے نہیں ہے بی پردے تے غیرت تے شرم تے حیا واسطے آئیے اینو پردہ کرا گھر بہا اے کمائی دی مشین نہیں اینو گھر بہا جڑا جڑا سبق پڑھاوے او تیرا دشمن جڑا اسما سارے عام نچاوے تیرا سجن بے ایمان سن چپ کر چپ یونیورسٹی دا ایک منڈا آ جائے ہور گل پوچھنا چلو یہ نہیں پوچھنا آ جاؤ آ جاؤ کیونکہ تو سویرے بولنا ہے چین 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 آ بھائی کوئی ہے بھائی کوئی نہیں چلو کھلو جاؤ چل چل چپ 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 اور چپ میاں چپ اور میاں اور آ جڑا تمبو نال لگا کھڑا اور بس بھائی میاں چپ سونا ہے رومن دیا گلا رومن دیا ساڈے سونا ایمان جب بہو نا آ پتر آ جا اچھا پتر نہیں اچھا چلو ہوں تو نماز کو نہیں بیٹھے خیر آج اللہ چلو چپ بھائی چپ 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 ہوں چشتی ہے جھوٹا یا چشتی ہے سچا اے منڈا پتر تیری میری پہلی ملاقات ہے ہاں جی کر تیری میری پہلی ملاقات ہاں جی میں تیرا نام جاننا نہیں تینوں سکھایا ہے نہیں تینوں کوئی گل دسی ہے نہیں اچھا چپ بھائی کلمہ شریف پڑھ پہلا کلمہ شریف پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ غلط پڑھا چپ اصلاح دشمنی نہیں ساری آپ اصلاح سے آئے اصلاح کریں پتر پھر پڑھ سے تیرا کلمہ سیدھا ہو جاسی چلو موڑ منہ دلا گھبرانا نہیں لالا کلمہ طیب طیبین پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ رسول اللہ لام کے پیش ہے ٹھیک محمد الرسول اللہ ٹھیک پتر آ مجمع بیٹھا شرط پور شریف بابا شیر ربانی گواہ ہے ویکھ رہے ساڈا ایمان اچھا میرا لحاظ نہ رکھی اپنا خیال نہ رکھی کلمہ محمد دا پڑھائی اس کلمے نو سامنے رکھ کے جیڑا میں پوچھا او سیدھا دسے سچ یونیورسٹی دے اندر جڑیاں کڑیاں تے کوڑے پڑھدے او آئی لو یو کردے اچھا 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 یہ میں تینوں سکھایا پتر نہیں ایویں ہوندا ہے ہاں جی نچنا ہوندا گانا ہوندا اکھ مارنا ہوندا زنا ہوندا چپ پروفیسر کر دین پروفیسر زنا کر دین اچھا منڈے کر دین ہاسٹل وچ کر دین ہوٹلاں وچ کر دین تے مڑ پھٹ لعنت ہو جے قوم تے جڑی حال نہیں نہ بننے آرے وے کھڑی میاں صاحب فرماتے لی بے غیرت دی او یاری نالو او سنگ کتے دا چنگا او بے شرمی تے مرغے نالو او سنگ ساد سرو دا چنگا رکھ لعنت ہو جا عزت مختار پار کر کے 70,000 تنخواہ 30,000 تنخواہ رکھ والا پی کتا کھا لا گناہ کھٹ ہو رہی کٹا مریا کھا لا گناہ کھٹ ہو رہی تھی ورگی اپنے خون کی عزت مختار تار کر کے کدے افسر دیکھو کدے پروفیسر دیکھو کدے پٹرولیم کے ڈالنے کے غیر نال بہا پتر کھاوا
ساڈا اسلام ساڈا مذہب اسلام ساڈا اللہ رسول جنہاں سا کلمہ پڑھیا ہے او حکم فرماندے شریعت محمد دی دسویں ہے تانوں کافر پڑھیا ہے چشتی گل کڈدا او کڈدا آندا غیرت دا کھا بے غیرتی دا نہ کھا اکھ ویکھی گل نہیں منتے ہو کافر پھڑے ناراض تو نہیں ہو او جی مولوی صاحب ہن قرآن سے عمل کریے پھر ججنی نہ بنائیے پھر مولوی صاحب وکیل نہ بنائیے ڈاکٹرانی نہ بنائیے پھر آتی آ میرا ہاتھ کھڑا ہے چپ کوئی مجمع چوا کے تھلے کرے کی قرآن دی کس آیت اور حدیث ایک اللہ رسول فرمایا ہوئے ججنی بنا لو وکیلنی بنا لو ڈاکٹرانی بنا لو ٹیکے لاوے لواوے جاؤ کھلی جگہ پہ اٹھیو اٹھیو پھر لکھ لعنت ہو جے تعلیم تے اکبر آبادی پہنچ گیا کافر دے منصوبے تے شمشیر و زن کو اپنائے سانچے میں ڈھالیے شمشیر کو چھپائیے زن کو نکالیے آج ستویں دی اردو گھرو چال ہے گھرو چال اپنا گھرو چال ہے صفحہ نمبر وہ ایک اخبار اکھی ویکھی بیٹھن زنا ہوندا منڈا نہیں دس گیا تو اخبار پہ مینو اخبار پہ وکھانا 7 سال دی طالبہ نال ماسٹر نے جا کے مینو کیوں وکھانا ہے تے خود دا طریقہ لا تو اخبار اچھا اے اخبار سچے کیا منڈا کیوں یہ وچ پڑھدا ہے ٹھیک نہیں پتر آل صاحب زبان ہے گلا کھائے بچ چھٹیاں پہ میں پتر تیب بنا لوا ذرا اچا چار سبحان اللہ کتنے بیٹھے آتے گال پیچھو کیڑی ہے ہاں لسان العصر جگ دی زبان سید اکبر حسین الہبادی آپ فرمایا کافر بے ایمان ویکھا نا جنگ بدر کہ وہ 1000 نچاون والے تے اصلے دے رور والے رب سونا انہاں کمزوراں دے مدد واسطے 5000 فرشتہ بھیجے ہیں پھر اے بے سر و سامان انہاں سامان والا دے نال لڑے گاجر مولیاں کو کٹ چھڈا انہاں دی کنڈ نال کنڈ ملا کے اللہ دے فرشتے کھڑے ہو کے پلٹ دے میدان بدر دا گواہی دیندے جتن تے محمد دے غلام جتن جس میدان وچ نبی دے یار گئے اسلحہ بھی تھوڑے نفری بھی تھوڑی ہتھیار بھی تھوڑا لیکن جتنے غلام محمد دے کیوں وہ اسلحہ تے لڑدا غلام محمد دا ایمان تے لڑدا کافر وے کیا کی آسا مسلمان نال اصلے دی طاقت تے نفری دی زور نال اسا نہیں لڑ سکدی تو کو جنگ دا پاسا پینترا بدل ایں نال اصلے علی تے نفری علی گرم جنگ نہ لڑو ایمان لڑدا تو انہاں نال جنگ لڑ سرد جنگ کی اسلام فرماندا ہے عورت رہے اندر تلوار رہے باہر جب عورت اسی اندر عورت کی غیرت کر سے اندر بہاسن جڑا بھی بہن کی غیرت کر سی وہ قرآن کی بھی کر سی نبی کی بھی کر سی اللہ کی غیرت بھی کر سی کدے اس میدان کی لڑ سی کدے اس میدان کی لڑ سی ہن ہتھیار تلوار رہی باہر بیبی رہی اندر تلوار جتھے جتھے باہر رہی لڑدی رہی جتدی رہی کافر ویکھا او ساکھا تو الٹ کر شمشیر و زن کو اپنائے سانچے میں ڈھالیے شمشیر کو چھپائیے زن کو نکالیے او ساکھا اکبر بجھ گیا کافر دا منصوبہ کی او ساکھا رن نو کڈ تلوار نو لکا
ہوں مڑ کافر کڈا عورت نو. اچھا سونے ایتھے کوئی مولوی بیٹھا ہے کوئی پروفیسر بیٹھا ہے, میرا لحاظ نہیں کرنا. الحمد تو لے کے والناس تک اللہ دا قرآن عورت نو چھپاندا ہے, گھر بہاندا ہے یا کڈدا ہے؟ بولو. اسلام, اللہ, رسول, قرآن, بابا فرید, میرے علی میاں صاحب, کافر کافر دیا خود کافر دیا عورتاں کلب سوئمنگ پول ڈانس کبڈی تیراکی کرکٹ رسا کشی بوری ریس بوری وڑ کے نا اتنے تک بوری کھچ کے دعائی خدا دیے تے بندہ تو بوری وڑ کے نہیں نسا جانا پتہ نہیں بیبیاں پاک دی ویڑا یہ بوری ریس ہو رہی ہے. بوری ریس بوری ریس یونیورسٹی ڈھونڈ یار تو کملا ہے تیری اکھ ویکھی گل میں پیا کرنا. اچھا ہوں کافر آخا ساری کلب دی اندر ساری گانا گاوے اوڈا دی قرآن پڑھے, ہاں ساری زنا کرے تے شراب دیا بوتل. ہوں جا کے لندن برطانیہ دی گلیاں بدارا جاؤ تے پھر کے ویک بغیر لباس شراب دی بوتل لے کے ہزارہ عورتیں کھلیاں اور جاندے بندہ پھڑ لیں زنا کرنا عبادت سمجھ. اس کا سادیاں انج بے حیا تے اوارا تے انہاں دی حسین دی اماں کو با پردہ بے اجازت جن کے گھر جبریل آتے ہیں. او زکھا بس آسا ماری تاں پر کھمنے ہیں اونا دیا اندر تلوار باہر تے ساڑیاں بیبیاں باہر. او زکھا تو انہ دیا کڈو زکھا جے میں جاوانا بھائی کڈو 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 انہ پھاڑ لمنا مسلمانہ مار مار کے تے میرا فلودہ چکڑنا ہے. او زکھا میں انج نہ کردہ او زکھا میں انہ نو دینا لالوچ تعلیم دا. تعلیم پڑھو. ایتھے کو مسلمان بیٹھے ایمان نال ہوئے اللہ دے پاک کلام جڑا سونے نبی تے آیا قرآن پوری کائنات دھرتی تے اس دے ایک حرف دا کوئی کتاب مقابلہ کر سکتے ہو؟ او زکھا میں گھلنا انگریزی تے کیسا تعلیم نہ دے سا تعلیم دا تے اتو لالوچ دے سا نوکری دا جس لئے میں کیسا نہ 30,000 70,000 اتو بتو وقرا. تعلیم والی اس زہریلی کنڈی سے نوکری دا اس لایا سانپا جی میں آپ مچھی دی اس کنڈی پھڑن والی لوہے دی دے اوتے سانپا لا تے ہٹ لے نا تے مچھی سمجھ دی ہے میری خوراک پیوندی ہے او بیچاری مار دی چک تے جاندی ہے. تو تڑک مارنا باہر تے کڑاچ سٹ تے بون تے مڑ آ حرم گیٹ تے بارڈر جدو لنگا مڑ ناک تے کپڑا. اے دنیا دی مثال ہے جڑیاں لذیذ چیزاں تے جند کھلا دینا نہ عزت رو لکھنا اے صرف چند سیکنڈ منہ دا دیکھ کے. ہن کافر بے ایمان تعلیم والی کنڈی تے تنخواہ دا سانپا لا رہے ججنی بناواں گے 70,000 کھواواں گے انگریز کنڈی سٹی حاکم منہ پٹی بیٹھے آن او نام مراد حاکم آئے تے گھروں باہر نہ نکل سکتی تو لندن گلی کھلایا کہ اعلی تعلیم جڑا قرآن دے علاوہ کسے تعلیم نو آلہ چا آکھے سو کافر مومن نہیں رہ سکتا. بھاویں ایڈی داڑھی ہووے بھاویں ایڈی ہووے بھاویں ایڈی ہووے بھاویں ایڈی ہووے بھاویں کعبے دا حاجی ہووے جے قرآن دے علاوہ کسے تعلیم نو آلہ چا سمجھے سی لکھاں سالاں دی عبادتاں بوٹھے تے وجڑیاں کافر ہو جان.
کنڈی دے اتنے سانپا لگ گیا، تنخواہ 30,000 دیں گے، 30,000. کنڈی سٹی، پیر اور بیٹھے منہ پٹی. پیرا او پیرا قرآن بہاون ہے مر شور کتنے آخے امریکہ گئی ہے ڈپلوما کرا. حالت وجی خدا دی قرآن فرماندا گھر پوے تو ایڈی سپیڈ مرائی ہے جو تھڈو جا امریکہ وہ اتنے پنڈ دیا گلیاں چ رب نے جاون دینا تو امریکہ پجائی. ملا بیٹھا منہ پٹی جپ لئیے ملا نو پوچھ بیٹی انگلینڈ میں لا کر رہی ہے لا لانتیا کپڑا والا ملک اتنے عزت نے بچ دی جتھے تے کپڑا ہی کوئی نہیں. تو قوم آپ بلندی پئی. میں عشاء دی نماز پڑھنے واسطے راتی گیا ہوں یونٹ دے اندر. امام مسجد جماعت کرا کے نکلیا تو اندر افسر دا فون آ گیا کہ کل 6 بجے اپنی فیملی لے کے یونٹ دے اندر آنا ہے. اتنے فلم چلنی ہے، اگر فلم فیملی نہ لے کے آئے گا تو تیری نوکری نو مسئلہ ہے. امامت ختم. امامت ختم. میرے کو ان کی ریکارڈنگ موجود ہے. یہ تھی لے لو، تھی لے لینا ساؤنڈ والا. نہیں نہیں اتنے تھی لے لو، مینو چلن دو. تھی اتنے لے لو رضا پلا لاکھ دبا جناب مکتے مکاوا کافر عورت نو کٹا اسلام اجازت دیتا ہی نہیں. اسلام خالی بولن کی اجازت دیتا ہی نہیں. غیر مرد کے نال کجا کلپا کے اندر ہاتھ ملاونا، ڈانس کرنا، جفیاں پاؤنیاں، زنا کرنے، بدکاری ہونی تھا تھا پہ اج کلپا کے اندر ڈانس ہو رہی ہے. ساری عزت مسلمانوں کی یہاں انہاں تے گھر پانا سی. اج قدم خدا دی مسلمان دی حق کی پہ کھیڈ دی. ہاکی کھیل رہی ہو، کرکٹ ہو، کراٹے، رسا کشی، یہ قرآن سکھاؤ. مڑ لکھ لعنت ہو جائے تعلیم آخر والے دے بتاڑ سے جڑا ایک بےغیرتی نو تعلیم تعلیم وہ ہے کہ جس کافر بے حیا دی عورت تک اللہ دے قرآن دی آواز اپنے بی سر کے مومن سر کا تار بن جائے. تعلیم اللہ کے قرآن دی. تو کتنے بیٹھے اسلام فرماندہ سن یار غیرت بھی کسی چیز کا نام ایمان سے بتا. اگر عزتوں کو نچانے کا نام غیرت ہے مجھے بغیرتی بتاؤ. بغیرتی بتاؤ. بغیرتی کسے کہتے ہیں؟ بغیرتی کسے کہتے ہیں بتاؤ. پٹرولنگ پولیس والی تیرے روڈ تے چل دی ہونی ہے. سکے پتریر مامے دے منڈے نال اسلام بان دی اجازت پیر کول بان دی اجازت نہیں دیندا. صدیق اکبر امہات المومنین عائشہ صدیقہ پاک صدیق اکبر جیسا پاک اور نبی پاک دی حرم حاوی صدیق اکبر دی بیٹی روحانی لحاظ نال ماں صدیق اکبر دی کمرے دے اندر بیٹھے رسول خدا تشریف لے آئے. چہرہ مبارک دا رنگ بدل گیا. فرمایا صدیق تینوں پتہ ہے تو شیطان دے حملے تو بچ جائے گا. چہرہ مبارک دا رنگ بدل گیا. آج پولیس والا چلا رہے نال کڑی لاہور دی منڈا پشاور دا. یہ ادھر کی وہ ادھر کا. انگریز کہتا ہے تم جدھر بھی ہو مل جاؤ بھائی، آئی لو یو کرو، قریب ہو جاؤ، گھروں سے باہر آ جاؤ، ناچو گاؤ، آزادی مناؤ، تم آزاد ہو. بولے پٹرولنگ پولیس دے ڈالے دے وچ بہ کے غیر منڈے نال ایش طرح بیٹھی اسلام اجازت دیندا. کافر بھائی تے ہن ساری دہاڑ جڑی
میں کرسی تے بیٹھا کلمہ محمد دا پڑھدا پیا جویں چھوڑ پڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ. ساڈے روڈ تے وڈے تھے ساڈے گھر تو میں دور تھوڑا جہا 5 کلومیٹر مین تے چڑھا تے میں پٹرول پواون واسطے پمپ تے جاون لگا تے ڈالا کھلا ساڈا دیہاتی علاقہ اتوں وڈا روڈ ٹپدا ہے تے وڈا سارا کباڑ کھڑا. جدوں میں جان لگا گیا نا تے ڈرائیور غائب آ تے بی بی پاس بیٹھی آ او میں لنگ کے پٹرول پوا کے مڑ میں واپس آیا تے بی بی کو ہے نا میں کلمہ پڑھا جھوٹے تے لعنت ہو. اسلام فرماندا ہے مسلمان مرد نو کافر پھڑیا دھمکی دیندا گولی مارن دا کلمہ چھڑ دے. اسلام فرماندا ہے کلمہ چھڑ دے. اللہ رسول فرماندے کلمہ چھڑ دے کیوں جان پیاری ہے اینو بچا لے اتو چھڑ دے وچوں نہ چھڑ. ہاں دل چ یقین ہوے او ہکے ہے بول پتا سبحان وقت لگا کلمہ چھڑ دے جان بچا گا پر اندر یقین ہوے اتھے جان بچا لے کلمہ چھڑ دے ساڈا کلمہ چھڑ دے اتو چھڑ دے وچوں نہیں چھڈنا. مرد نو یا مسلمان بی بی نو کافر پھڑیا آندا گولی مارنا نہیں تے عزت لٹن دے. اسلام فرماندا ہے گولی کھا لے عزت بچا لے. جدو وارا آیا نا عزت بچاون دا اسلام فرمایا کھا گولی کھا انہوں مار. تیرا جدو پاک ہند وکھرا ہویا تے بڑا لگا نا تے ایمان نال تو پڑھی بیٹھا کتاباں وچ لکھاں مسلماناں دی بیبییاں عزت اپنی بچاؤن دی خاطر کھوواں دے اندر چھلانگا مار کے نا جان دے گئیں پر عزت بچا گئی. اج تو نچائی کھڑا کافر دیکھ دے کے محض پیسے دی خاطر اسلام فرماتا ہے پوری روح زمین سونے دی ہوئے پورا عرش تے فرش رل کے تیرے قدم چاون پر بھی عزت دا مول نہیں ہو سکتا. عزت عرش فرش نالو عظیم ہے. اللہ اکبر. تا کر کے میرے مرشد قریب امام الاولیاء تاجدار گولڑا آپ دے استاد دی گل سناوا تو میں نہ پیسہ تنخواہ دے پیچھے مرنے ہے عزت ورگی شہر لا چھڑنے ہے. سید محمد علی دا استاد ہے گھر دیا مستورات بیبیاں دے نال پہ سفر کرتے جنگل دا پنڈ آیا ڈاکو آن کے حملہ کیتا ہے ڈاکو حملہ کیتا ہے انہاں آ کے سرکار آپ دے انہاں گھر والے مستورات بیبیاں دے نیڑے آن لگے آپ دے استاد فرمایا میرے مرشد امام الاولیاء تاجدار گولڑا دے استاد فرمایا ڈاکو خبرداری اوتھے ٹھہر جاؤ میرے نال مستورات پردےدار بیبیاں نے جڑا ساڈے کول سونا چاندی زیورات نے پیسہ روپیہ جو بھی ہے میں خود سارے کا سارا تواڈے کول پہنچا دے گا. خبردار میرے نام یہ ہے ڈاکو کھلو گئے مہر علی دے استاد آئے نے جو کچھ زیورات بیبیاں دے کول ہے نے سارے دے سارے پیسہ روپیہ لے کے گٹھڑی بن ڈاکواں نو دتی فرمایا جاؤ لے جا. کیوں عزت عظیم. اج بھائی بہن نو چھڈن جاندا پیا ہائیوے سپرے اتنے مار کے خشبو کدے کول اتنے تو دہڑیاں کا اعتبار کوڑی ہوتی تو دہڑی موچی کو ہاں وہ پیچھا رہ کے ہوں تو کما جڑا ڈاکو مال لے کے ٹر گئے قدم خدا دیا فقیرا آ فقیرا جو چشتی کوڑا ہوں نا
اج وہ پابندی نہ لگتی. تیرے ملک زنا دے چکلے چل رہے ہیں، کنجریاں دے ڈانس، ننگیاں فلماں، عزت دری، فاشی، اریانی چل رہی ہے. وہ کیوں بند ہے؟ چشتی صاحب کیوں بند ہے؟ آواز آ گئی بابا جی یار کھان نہیں دینا. بابا روزی لگی دی توے لائی جانا، بغیرت بنائی جانا. میں لانتیا کافر بغیرت بنایا تو خود بنے تو تین روک دے حیات غیرت دا پردہ پوئی دے. اچھا اچھا بول سبحان اللہ. مہرانی لجبال دے استاد پاک سامان انہوں پھڑا کے واپس آئے. چھوٹی بچی جان لگی ابو جی میں سونے کی انگوٹھی لکا لئی. آپ رو پے. فرمایا تھی مینو کوڑا کر چڑیا. میں سارا مال پیسہ دینے کا وعدہ کیا سی، چاندی دیورات سونا سارا دینے کا وعدہ کیا سی. میں جھوٹا کھلوتا اور کر اپنی انگوٹھی لئی واپس دوڑ پے. سٹ والا ڈاکو ٹھہر جا وہ تھوڑی آواز ڈاکو اکیلا پہلے کلا سی، ان کو بندے نال رلا کے دفاع کرنا چاہتا ہے، لڑنا چاہتا ہے. آپ نے فرمایا میں لڑا گا نہیں، تھوڑی امانت ہے، میں سچ پہ بولنا نہ جاؤ. چور ٹھہر گئے. آپ نے فرمایا میری چھوٹی بچی نہیں سی جانتی، انہیں انگوٹھی رکھ لی ہے، تھوڑی امانت ہے، میں وعدہ کیتا کہ سارا مال دیا گا لے جاؤ. چورا جدو ویکھیا قدمے ڈگ پے. عرض کر دن لجپالا کلمہ پڑھا جا، سونے محمد دا غلام بنا جا. جڑے عزت کی قدر جانتے سن تھی فنڈ قلم خدا دی، وہ کوئی بندہ ہے، وہ کوئی نشان ہے جہد خود اپنے خون کی غیرت، اپنی تھی فنڈ کی غیرت رنگ کی غیرت نہ ہوگی کہ رنگ میری جگہ پروفیسر کو، دھی میری جگہ ماسٹر کو، بہن میری جگہ پروفیسر کو. جنوں غیرت نہیں خالی ہوتے نے وہ کلمہ پڑھتے. رسول اللہ فرمایا مسند ابی داؤد طیالسی میں حدیث پڑھنے لگا. میرے آقا نامدار نے فرمایا لا يدخل الجنت دیوس، بے غیرت بندہ جنت جا سکتا ہی نہیں. جنت کے دروازے سے رب نے کھلوایا. بے غیرت سے جنت کا داخلہ ممنوع ہے، جنت حرام ہے. سچے نبی دا سچا فرمان ہے. یہ حدیث ملا کیوں نہیں سنا دے؟ کیوں لکائی کیوں کھلن؟ وہ آیت کا کیوں لکائی کھلن؟ لا تخدعن بالقول قرآن کیوں لکایا؟ یہ قرآن نہیں، یہ کیوں نہیں سنا دے؟ اچھا کتنے بیٹھے کتنے بیٹھے ہاسے ہوں تو حال بیٹھے ہیں نا. آپ میاں شیر ربانی کی بار گئے پچھو جڑی میں گل سنا رہا ہوں کتنے بیٹھے. جنت دیوس ہون بغیرت جنت. صحابہ عرض کر دیں یا رسول اللہ مت دیوس، دیوس کسے کہتے ہیں؟ حضور فرمایا جس دے گھر غیر مرد آون جاون، رات دے ناون جاون، کھلے منہ ان غصہ نہ لگے، ایدا خون نہ کھولے، اے بے غیرت جیڑا ہاتھ نال پچا وے توڑ پیا کے شاباش آگے جاؤ پیچھے نہیں آنا. ترقی کرو ترقی. یہ تو مڑ منوا کھڑ دے مڑ بے غیرت دا سردار نہ ہویا، آئی جی دا ہویا، وڈا کو وڈا نہ ہویا. ہاں اچھا جا سبحان اللہ. قدم خدا دی کر کے اللہ بے غیرت بندے
نہ نماز قبول، نہ روزہ قبول، نہ حج قبول، نہ زکات قبول، باوے حاکم ہوے، باوے پیر ہوے، باوے مولوی ہوے، باوے ملک ہوے، باوے چودھری ہوے، باوے پٹھان ہوے، باوے تسبیح پھیرن والا ہوے، سلطان فرمائے اے تسبیح پھری اتے گلی نہ پھریا کی لڑائی تسبیح پھڑ کے علم پڑھیا اتے ادب سکھیا کی لڑائی علم پڑھ کے لال ہو ولی کر کر کے فقیرہ سن قرآن سنایا عورت پردے چ رہے، حدیث سنائیے بغیرت جنت حرام، بزرگاں دا سنایا قدم خدا دی، آ بابا فرید دا پاک پتن دربار ہے، بیبیاں مستورات جڑیاں پردے دار آپ دے گھر دیاں گھرانے دی بیبیاں سن نا، انہاں دا وصال ہویا، او دفن آپ دے دربار دے نال کمرہ ہے، او قبراں موٹے کپڑے نال کجیاں کرے۔ ہوں عقلی دلیل دیواں، جتی قیمتی ہے کہ دی، اور جتی قیمتی ہے کہ دی کہ ملاد ایک گوڈے تلے رکھی بیٹھی، اور جتی کتنے رکھی بیٹھی ہو، اے 2 منٹ کا سڑک سے رکھ چاہیے، آ جاؤ جاؤ، اور سڑک سے 2 منٹ تک رکھو جا بابا جی، مسیح جاننے اگو رکھتے اللہ اکبر غیر المغضوب علیہم ولا قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس، ایک دید سجدے سے ایک اللہ دے گھر خانہ خدا مسجد جو کھلوتا قیام جت دیتا کیوں بچتی نہیں، 150 والی تو نہیں بچتی، جدا مول بھی کہنا آتے کوئی نہیں۔ سونا قیمتی ہے کہ دی ضمیر والے بندے دی نگاہ، جڑے لاہور دے کنجر بیٹھے باہروں انہوں دی نگاہ سے پیسہ پیسہ دے لے جاؤ، پیسہ دے لے جاؤ، پیسہ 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 سونا 7 ونکیاں ڈبیاں بند ہو کے نا پیٹی جندرا باہر پیا بابا ڈانگ لے کے نوجوان پسٹل لے کے ماڑا جہا کوئی آوے نا شور تے کھنگورا مار رکھی۔ اچھا سونے دی انجی حفاظت ایک کوکے دی جڑا 500 روپے ہے، ان دی ایڈی حفاظت برات نو بھی پارا تے جے بی بی پاونا اودا دے نو بھی کوئی نہیں۔ فقیرا ساڈیاں گلاں غیرت دیاں نہیں،
تیری ساری دشمنی کوئی نہیں، نہ تو میں آپ ایک بائی دے پیو دا قتل کیتا ہے، نہ بننا سانجا، نہ کسی کچہری اپنا مکان دا کیس چل رہا، تیرا میرا رشتہ لا الہ دے نال تیرا اللہ کھڑا ہے۔ رب سونے سانو اس منبر تے بان دی توفیق چ دتی ہے اپنے فضل نال، جو کچھ ایسا محمد پاک دا دین ملا کولو نہیں فقیراں کول سمجھے، کیونکہ دین صرف فقیر ہی سمجھا سکتا ہے، ملا دے واسطے روک دے قدم خدا آدم فقیراں کول سمجھا ہے، تینوں سنا بیٹھے ہیں، اپنی جان تک دی پرواہ نہیں کیتی، جو حقیقت ہے تیری اکھ سامنے او منی بیٹھا ہے، تو ویکھ بیٹھا ہے، او تینوں دس تے ساڈا مقصد ہے تینوں بھلنے نو پیچھے راہ تے ہٹاونا، تینوں بچاونا، ایمان بچاونا، عزت دیاں بہنا اسا اپنی مسلمان اسا محفوظ رکھنی، قرآن دے پابند رہنا، تاکہ ساری دھی بہن با پردہ ہو جاوے، گھر پوے، ساری دھی بہن ساری عزت دی رکھے، حفاظت جان تے دے دے پر عزت نہ دے، ان بھی ساری دھی بہن بن جاوے، ساری تقریراں دا اے ہوئی نتیجہ ہوندا ہی کئی نوجوان اس غیرت تے قائم ہو جاندے، تا ساڈا ملہ میں دشمن کیڑا جڑا گلے گلے جڑا بہائی کھلا ہے وہ ساڈا دشمن نہیں ویکھے، وہ ساری تعریف کرے، جڑا پیر گلے کھلا وہ بھی ساڈا کیوں وہ آدھا گلا نہیں دے، گلا نہیں دے، سارے گلے کھلے تو گلا نہیں دے، میں قرآن نے گلا اے غیرت دیا چند گلاں سمجھائیاں، میں مریض ہوں، میرا رب جانتا ہے میں جس تکلیف نال تینوں بیان سنا رہا، میں تیرے کو میں دہاڑی بعد ملا نہیں، میں جو دہاڑی بنا رہا ہوں تیرے درد نال بیٹھا، اتنا دور دور تو سن کے آئے تو میں چلو تین چار گلا سنا جاؤں۔ تیسرا مسئلہ کفر دی مخالفت، 8واں سپارہ ہے، میں تھوڑا سناواں گا، میں تھک گیا فقیرہ، 8واں سپارہ رب قرآن فرماؤندا ہے وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ، اگر تساں یہودیاں دی کوئی ایک گل منی، اللہ فرمایا مڑ تساں پکے مشرک کو، انگوٹھے چومن تے رب سونے شرک دا فتوی قرآن تے یہود و نصارا دے کسے حکم ایک دے اوتے چلن تے اے مور قرآن وچ رب لائیے مشرک ہون دی، وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ، اگر تساں انہاں دی اطاعت کیتی یعنی یہود و نصارا دی، مڑ تساں پکے مشرک، جنوں رب مشرک فرماوے او مومن ہو سکدا؟ کافراں دی ایک گل منن والا مشرک ہے، تے ساری منن والا قدم مومن رہ سکدا ہی، قدم خدا دی جی حکومت ویکھ تے حکم کافر دا، ساڈا لباس ویکھ تے حکم کافر دا، ساڈا چہرہ ویکھ تے حکم کافر دا، کی مطلب محمد پاک دا اسلام فرماندا ہے سنت ہوئی مرد واسطے داڑھی مبارک، عورت دی رب داڑھی نہیں لائی، عورت دی داڑھی بندے دی، ساڈے نبی سرور دی، بابے فرید میاں صاحب دی، تبلیغ کی گیا، تبلیغ کرن کتھے گیا، کون تبلیغ کی گیا، تبلیغ کرن تے چلا لا تے آیا نا تے رن نو کٹی کھلا لترا نال، او داڑھی رکھ، داڑھی رکھ، وہ آخے وہ داڑھی میری کوئی نہیں، ہائی کو میں داڑھی رکھ، نال کے گوانڈی مار پی سنی، وہ نس کے آیا اس کو تبلیغی، وہ کیوں پہ مارنا، داڑھی نہیں رکھتی، داڑھی نہیں رکھتی، وہ کھلو جا رن دی داڑھی، عورت دی داڑھی، عورت دی داڑھی، ہاتھ مار کے آخا عورت دی داڑھی، اس سمجھایا وہ مڑ سمجھ ہاں پچھا جا اچھا عورت دی داڑھی، عورت دی داڑھی، اچھا اللہ
یہ تو وہ گل آ گئی پروفیسر دی ہو گئی شادی، او پروفیسر دی تو موڑو پروفیسرانی سی اگوں توجہ آئے، پروفیسر دی شادی ہوئی پروفیسرانی نال، 3 مہینے بال جم پیا، گوانڈیاں بیلیاں دیتے تانے وہ دیکھو بھائی بانا 9 مہینے بال جمدے تو 3 مہینے وہ خیر سے آئی ہے کوئی رولا ہے توجہ آئے تو آڈے تے نہیں وجدے پر آپ وجدے خیر پروفیسر کی شادی بال کتنے مہینے جمع وہ 11 بیلیاں دیتے میڑے نہ کھڑ پروفیسرانی آخر لگی اس آخا پڑھا لکھا مایا پڑھی لکھی وہ جہل لوگ ان پڑھ پینڈو انہوں کی پتا اور 3 مہینے میں بال ٹھیک جا رہا ہے انہوں حساب کتاب کا کوئی نہیں پتا وہ جہل لوگ ان پڑھ کتے بے وقوف میں تینوں سمجھانی بال پورے دن کا اس کہاں کیویں اس کا حساب کر تیری شادی نو کنے مہینے ہوگا اس کا 3 اس کا میری شادی نو اس کا 3 اس کا کتنے ہوگا 6 اس کا 3 کا بال حساب 9 مہینے 3 پروفیسر دے 3 کا بال یہ حساب والے لوگ نا بے حساب نہیں چنگے بابا رب العالمین فرمایا کافر دی بنو کہے انہاں دے نال انہاں دے آکھے تے چلو کہے مردو دا پکے مشرک قدم خدا دے وچ ویکھ لے نہ اللہ دا حکم رسول دا حکم نہ ساڈی تعلیم وچ نہ حکومت وچ نہ ساڈی تعلیم وچ نہ ساڈے لباس وچ نہ ساڈی سیرت وچ نہ ساڈے چہرے تے نہ ساڈی دیوان تے اللہ دا حکم ہے ہر پاسے حکم یہودی تے چلدا ہے کافر تے چلدا ہے شیطان تے چلدا ہے انگریز تے چلدا ہے حکم یزید حکم یہودی تمام کی نام محمد کوئی کھلی ہے اج ویکھ لے گلی گلی کریا کریا پوچھا پوچھا ہر پاسے حکم یہودی دے حکومت الزام قرآن فرماوے چور کا ہاتھ کٹو کافر ہاتھ پرچہ کٹو کٹیندا پرچہ ہے قرآن فرماوے گھر باؤ یہودی آ کے کڈو نکل دی یہودی دے حکم تے موڑ ایمان کتنے یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین سورہ آل عمران اللہ فرمایا ایمان لو آل کتاب یہود و نصارا دے کسے ایک فرقے گروہ ٹولے دی ایک گل منو گے ایمان بعد کافر ہو جاؤ گے یعنی مرتد ہو جاؤ گے مرتد دی صدا اسلام وچ قتل حکومت اسلام دی ہوگی چوتھا سپارہ اللہ کے قرآن کا میں جنی تقریر کر بیٹھا آخر تو لائے سٹیج تو آخر تک کسے بندے کا سوال ہوئے مولوی صاحب تیری گل غلط تھی گل تو جھوٹ بول رہی گل تیری قرآن دے خلاف ہے وہ میں سوال کرے میں انہوں جواب دے سا لڑنا نہیں میں سوال دا جواب دے سا تو انشاءاللہ تانوں بعد وچ بولن دا موقع نہ ملے جڑا بعد وچ بولے گا وہ مومن نہیں ہوئے میں ہن بیٹھا جڑے سوال تواڈے سویرے ذہن وچ اٹھنے وہ تساں ہن اٹھا لو وہ ہن اٹھا لو مسلمان کی کوئی شادی پہ ہوندی ہونی شادی مڑا پڑی مسلمان ہے بابا کوئی ہے بھائی کوئی ہے ہاں اچھا
ٹھیک ہے، اللہ سونا نیک دے سانو یار، اصل تو منگتے بیٹھے ہیں اسلام والا بادشاہ آوے سارے ملک، کیونکہ اتو جیڑی طاقت ہوتی نا اندر ذریعے بدل سو کیویں ہوں حاکم بیٹھا نا وہ پولیس بھیج دے پورے محلے، جیڑا بندہ گھر چ بیٹھا ہوئے نا انہوں گرفتار کرو، جیل سٹ دیو، سارے بندے مسیح نماز پڑھے نہ کرو، حکم کرے تو ایمان نال بچے بھی گھر نہیں رہے۔ اللہ اکبر اس وقت کفر پھیلا کیوں؟ طاقت وہ حکومت والی، جدو حکومت والی طاقت اسلام کو آ گئی نا، اسلام والی حکومت قائم ہو گئی تو قدم خدا دی ساڑیاں اس گھر چوسن، مسلمان با حیا بغیرت با شرح ہوسن، ہر پاسے علم دا چاننو سی، سود بند، رشوت بند، بے حیائی بند، ناچ بند، گانا بند، نچنا، لڈیاں، کبڈیاں، کرکٹ، تیراکیاں، رزے کچیاں، اٹھا اڈنا، ہیٹھا ڈانا، لڈی پاؤنی، ڈائیورس کنیکٹر بننا، چاہ پیش کرنی، بوتل دینی، اکھ مارنی، 150 لے لینا، سارا بند ہونا ہے، ہر پاس اسلام دی بہار، مرد ہونے تے غیرت مند، بیبیاں ہونی تے جنت دیا حوراں کو با پردہ، انج دا اللہ سونا سانو کو ویکھنا نصیب چکرے۔ کوئی کسی دا ہور دا سوال ہے میاں؟ اور میاں کوئی ہے بھائی؟ جی جی بالکل سنو میاں، آپ اہل سنت نبی دے سارے صحابہ برحق نے، سچ نے، جنتی نے، یقینی پکے جنتی نے، حضور دے صدیق اکبر تو لے کے امیر معاویہ سمیت آخری چھوٹے تو چھوٹے صحابی تک وہ جنتی نے، اہل سنت کا ایمان ہے، اور آپس جو ایک دوسرے نال شفیق نے، مہربان نے، گواہی اللہ دے قرآن دیے۔ ہن آسا اہل سنت جویں حضور دے یاراں نو اللہ دے قرآن رکھا ہے، رلایا ہے، اوویں رلا کے آسا انہاں دا نعرہ مارنا ہے، نعرہ تحقیق۔ ابو بکر بھی آ گیا، عمر سائیں بھی آ گیا، عثمان غنی بھی آ گئے، مولا علی بھی آ گئے۔ ہن آسا مولا علی نو ان ترائے تو وکھرا رکھ نہیں رکھنا، کلا نعرہ حیدری، کیونکہ یہ مشابت بد مدبندی وہ کلا کردے نے، نہ ترائے نال ویر رکھدے، اساں نہ ترائے نال بھی محبت رکھنے ہیں، سونے علی نال بھی محبت رکھنے ہیں۔ ہاں او جدو نعرہ مارنا ہے اودو چاراں نو رلا کے مارنا ہے، نعرے دے علاوہ اگے پیچھے بھاوے کروڑ ری تسبیح چلا، یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی کردا کردا مر جا، او ثواب ہی ثواب ہی ثواب ہی۔ او نعرے دے علاوہ کروڑ ری علی دا نعرہ نہ لائے، نہ لیندا رہو تسبیح پھر علی علی کر کے ولی بنے پے، اے لائے اے اصل نہیں روک دے، لیکن جدو نعرہ مارنا ہے او چاراں دا اکٹھا نہیں۔ جی ہاں انہوں نے نہ ہی نہیں نہ مولا نے، کیوں بے ادب ہے، آل سنت ادب والے جدو بھی نہ لینن سون علی دا کہ وہ آخر یا علی ادلے مار کا نعرہ ہے بانگ دا پیالہ سچا ہوں قسم تے رب بھی سونا پاک نام دی کیویں عزت رکھدا، اے بوٹھا پلیتے، اے بوٹھا پلیتے میرے علی دا نام پاکے اتھوں نہ آوے۔ کوئی ہے کسی دا؟ اچھا سنو میرے نال نات ساں آیا، جتیاں نہ آپ دیاں چاہو تے نہ کسی ہور دیاں، نسنا نہیں، ناز شریف سننی ہے تسلے نال، جی میں تقریر سنی ہے میں راضی ہاں، اللہ بھی راضی ہوئے۔ میرے نال نات ساں آیا رلے اس توڑ سفر ایسا کیتا ہے، ناز شریف پڑھ سے شان صدیق اکبر دیو، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، میں کلام پیر باؤ دا پیا پڑھنا، تقریر میری مکتی پئی ہے، کلام مکسی تقریر مک جاسی، میں کو کمی کوتاہی ہوگی اللہ معاف کرسی، میں مریض بندہ جو کچھ اللہ طاقت دیتی میں سنا بیٹھا، میرے تے ناراض نہ ہو، سوچا چا کچھ سبحان اللہ۔ سلطان العارفین پیر باہو درس دیتا ہے نال کو سنگی اسا سنگی نہ کریے ات کل ناجی نہ لائیے
सुनना मरते भावे को बिना चुकाइए मोहतरम मुश्ताक अहमद चिश्ती साहब कितना बुलंद मकाम पे पाया सिद्दीक। दोस्तों अस्सलाम वालेकुम। दोस्तों ग्रामी वक्त काफी हो चुका तानूबलों में बिल्कुल इंतहाई थोड़ा वक्त ला के इख्तिसार के नाल अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु सरकार की शान के अंदर मनकबत लिखी। जेडे दोस्त सुनना चाहते हैं तवज्जो नाल सुन क्योंकि अस बिल्कुल थोड़ा वक्त ला के मैं सफर भी करना क्योंकि कल भी दिन की महफिल दिन रात की महफिल मुसलसल। दोस्तों नबी पाक सरकार के 1.25 लाख सहाबा एक वायद वध शान के मालिक ने आले सुन्नत दा ईमान बोल चुके सुभान और खास 4 यारां दे विचों अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु सरकार की शान बड़ी बुलंद गल सच्ची तो बोल छो जुबान सिर्फ 5 मिसरे इंशाअल्लाह मिनट भी 5 एक मनकबत का मैंने हुक्म किया गया ऐसे की मौजूद ने हुण मैंने गल की उस्तादां दे गल जिन्हें सानू हक पहुंचाया जान तली ते रख जिन्हों शेखुल इस्लाम बिल्कुल आख सकते बोलो तो सुनो पासबान इस्लाम आख सकते पासबान इस्लाम आख सकते हो तुम भी तुहानू भी पता है पासबान मसलक रजा हजरत अल्लामा मौलाना मुफ्ती फजल अहमद चिश्ती साहब तवज्जो सिर्फ उनके शान के अंदर मनकबत लिखी गई उनके 3 मिसरे पढ़ के मैं इजाजत चाहता इख्तिसार के नाल इदा वक्त नहीं लेना बिना दसी जाता पता नहीं सिर्फ 5-7 मिनट तवज्जो के नाल बोल छो सुभान बुलंद आवाज नाल सोने की जात पे दरूद व सलाम पढ़ लो कोई जबान खामोश नहीं रहनी चाहिए बुलंद आवाज नाल पढ़िया सलात व सलाम अलैका या रसूलुल्लाह व अला आलिका व सहाबिका सय्यदी या हबीबुल्लाह। एक बार फिर पढ़ लो काफी संगी बैठो कसीर तदाद बुलंद आवाज नाल अस्सलातु व सलाम अलैका या सय्यदी या रसूलुल्लाह व अला आलिका व सहाबिका या सय्यदी या हबीबुल्लाह। कितना बुलंद मकाम है पाया देखने बिस्तर नबी कोल लगाया देखने मिलके पढ़िए चंद मिसरे ने कितना बुलंद मकाम है पाया देखने ए पहले ऐलान से देखने समझ आई तो बोलो जो सुबह सोचा जरा आजमाया देखने कितना बुलंद मकाम है पाया देखने
ایک کالے تے ڈنگ چلے دریا ایڑی نفیس تے سب کالے تے ڈنگ چلے دریا ایڑی نفیس تے لیکن حبیب نو نہ جگایا صدیق نے لیکن حبیب نو نہ جگایا صدیق نے آندے نے جو غلطی آلدہ اکھ دشمن صدیق سی پکدے نے جو غلطی آلدہ اکھ دشمن صدیق سی اللہ کے زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے توجہ نہیں کی تم سمجھ آئی تو بول چو سوال زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے اے تن مل تے تن اولاد تھیواری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے اے دیندہ رسی مثال جہاں اٹھیار خار دی اے دیندہ رسی مثال جہاں اٹھیار خار دی ایسا وفا تاج پوایا صدیق نے ایسا وفا تاج پوایا صدیق نے سوچو اس من بندہ آخری مساحت چوکے آخر سبحان اے حکمران ذرا مسرا صدر سنو سوچو اے حکمران ذرا مسرا صدر سنو شاہی بچو کفر نے پڑھایا صدیق نے شاہی بچو کفر نے بڑھایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے تین مصروں کا حکم دیتا گیا میں اس مرد کلندر اس مفکر نباز قوم شیر اسلام ان کی گل کرنی ہے توجہ نال بول کے سبحان اللہ مشہور منقبت مل کے پڑھنی صرف تین مصرے جھیڑے لگیاں توڑنی بھاگے ہن جھیڑے لگیاں توڑنی بھاگے ہن جھیڑے لگیاں توڑنی بھاگے ہن دیدار دیا لذتاں دیدار دیا لذتاں دیدار دیا لذتاں جاگے ہن جھیڑے لگیاں توڑنی بھاگے ہن جھیڑے لگیاں توڑنی بھاگے ہن بہو کو بھور نے زور ازمایا ہے فضل آمد بات نہ آیا ہے سمجھ لگے تو پھر سبحان اللہ توجہ کہ بہو کفر نے زور ازمایا ہے
فضل آمد بعد نہ آیا ہے عاشق نو اصحاب نبی خود پاک نبی عاشق نو اصحاب نبی خود پاک نبی بچ خواب دی تار کرا کے جڑ لکھیاں توڑنی بھاگے جڑ لکھیاں توڑنی بھاگے فضل آمد فضال الہی ہے سچی الگ بول چھوڑو فضل آمد فضال الہی ہے اتے دین دس سپاہی ہے فضل آمد فضل الہی اتے دین دس سپاہی ہے عالم جڑے حق دی گال دسا گے چھڑ لگیاں توڑنی باغے چھڑ لگیاں میری حاضری دا آخری مصرع ایک بار پھر پر ہاتھ چوک کر سبحان اللہ کہ اندے بو نزدیک جو دس دے اوہے چکیاں دے پس دے اندے بہو نزدیک جو جس دے اوہے چکیاں دے وچ پس دے نہیں سی کر دے جی جی کر دے جی جی کر دے سب دکھ تے درد پچا گئے چھڑ لگیاں توڑنی پا گئے چھڑ لگیاں نبھا گئے ستارہ جنوری بروز ہفتہ بعد نماز عشاء حضرت علامہ مولانا محمد الطاف حسین چشتی صاحب دا پرانی بھینی دے اندر بیان ہوئے گا تمام احباب شرکت فرما کے ثواب دائرہ حاصل کرو 17 جنوری بروز ہفتہ بعد نماز عشاء پرانی بھینی دے اندر مولانا صاحب دا خطاب ہوئے گا تمام احباب شرکت فرما کے ثواب دائرہ حاصل کرو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام مسلمان درود شریف. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وهو السميع العليم. تمام مسلمان ایک بارہ الحمد شریف ترے بارہ قل واللہ شریف اول آخر درود پاک پڑھ کے مل کر اللہ قبول کیا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. یا رب سونا آج دی مبارک محفل سالانہ ختم شریف کی محفل برادر محمد شعبان صاحب اپنے والد گرامی محترم محمد یوسف صاحب مرحوم انہاں دے روح وصال ثواب واسطے اہتمام کیتا ہے. میرا اللہ اپنی رحمت عظمت شان دا واسطے قبول و منظور فرما. اس پاک محفل کے اندر قرآن خوانی ہوئی، ثنا خوانی ہوئی، واعظ و نصیحت ہویا، ادب غیرت کی گلاں ہوئیاں، مومن نو نیکی دا حکم کیتا گیا، گناہ تو منع کیتا گیا، غیرت دے سبق دتے گئے، بار بار مسلمانہ سبحان اللہ دا ذکر کیتا، درود شریف پڑھا گیا، فاتحہ شریف، سورہ اخلاص شریف، ختم پاک، قرآن پاک دی آیات بینات، خیرات دے سلسلہ جو اہتمام ہوئے حسب توفیق کل دی کل اس پاک محفل دے اہتمام مستوى. میرا اللہ تیری پاک بارگاہ پیش کرنے قبول منظور فرما. تیرے پاک حبیب دی پاک بارگاہ پیش کرنا قبول منظور فرما. بواسطہ پاک نبی سرور تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، تمام ازواج مطہرات، تمام شہیدان کربلا، شہیدان اسلام، قوم ابدال تابعین تبع تابعین ائمہ مجتہدین، تمام مسلمان مرد عورت بچے بچے نوجوان بوڑھے جو اس دار فانی کو جا چکے اسلام ایمان کے خاتمہ ہوا سب دے روح تک پورا پورا انشاء پھر اللہ جو مسلمان اس دنیا تو گئے اور پچھوں انہاں دا ایصال ثواب کرنے والا کوئی نہیں رہا، انہاں تک بھی ثواب پہنچا، جنہاں دے ہیں نے انہاں تک بھی ثواب پہنچا، خصوصاً بالخصوص محمد یوسف صاحب مرحوم انہاں دے روح ایصال ثواب پورا پورا انشاء مرحوم کی مغفرت فرما، بخشش فرما، صغیرہ کبیرہ گناہوں کی معافی عطا فرما. حقوق اللہ حقوق العباد وچ کمی ہو گئی اپنی رحمت کا صدقہ درگزر فرما. قبر میں مشکلات آسان فرما، قبر کا نگاہ وسیع روشن فرما، قبر جنت باغ جو باغ منا جنت الفردوس مقام نصیب فرما. میرا اللہ سا مجرم ہے گناہگار ہے، اپنی رحمت کا واسطے ساری دعا میں مرحوم جا کے اندر قبول منظور فرما. الہی بحق بنی فاطمہ قبر قولی ما کنی خاتمہ گردہ و تمرد کنی ور قبول منو دست دامان آل رسول. میرا اللہ جتنے مسلمان حاضر ہو سب دامنا قبول فرما. میں گناہگار مجرم پاپی جو کچھ بیان کیتا ہے خود میں نو عمل دی توفیق عطا فرما. جنہ مسلمانہ سنا انہوں نے ضمیر ایمان فیصلہ دیتا ہے میں گلنا سچی ہیں حق گلن اسلام میں ہوئی غیرت دا تقاضا بھی ہوئی کہ حالات زمانہ ماحول سارے سامنے. میرا اللہ مسلمان عمل دی توفیق
عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری. میرا اللہ آسان ہدایت عطا فرما. آسا مجرم ہے گناہگار ہے, تیرا قرآن عظیم اتا چھڈی بیٹھے. شادی دے موقع تے برادری دے آکھن تے برادری آخری کنجریاں سڈو, قرآن فرماندا نہ سڈو. آسا برادری دی مننے قرآن چھڈنے. پنڈ دا چودھری نمبردار آخر انج کرو, قرآن فرماندا انج کرو. آسا چودھری دی مننے قرآن چھڈنے. میرا اللہ سا قرآن دا دامن چھڈ بیٹھے, اپنی عظمت دا واسطے سانو قرآن دا دامن نصیب فرما. برادری ٹوٹ جائے, پنڈ محلہ چھٹ جائے, ملک ہتھوں ٹر جائے تے ٹر جائے, قرآن دا دامن نہ چھٹ. میرا اللہ سانو قرآن پاک دا عمل کرن والا مسلمان بنا, قرآن پاک دی زیارت کرن والا, قرآن پاک تے قربان ہون والا مسلمان بنا. میرا اللہ ساڈیاں دیاں بہناں نوں, ساڈیاں بیٹیاں نوں, ساڈیاں عزتاں نوں با حیا بنا. آسا مسلمان مرداں نوں با حیا بنا, با غیرت بنا. ساڈیاں دیاں بہناں دی اکھ شرم حیا پیدا فرما. حسین دی اماں پاک دے نقش قدم چلن دی توفیق عطا فرما. میرا اللہ کافر تے کافر دے یاراں نوں, کافر دے منصوباں نوں نیست نابود فرما. دین اسلام دا بول بالا فرما, کفر دا منہ کالا فرما. میرا اللہ جتنے مسلمان روئے زمین کے مومن وسطے پائن غیب و مدد فرما. جو پریشان حال پریشانی دور فرما, جو قرض دار خلاص عطا فرما. جو مسلمان بیمار ان گھراں چ ہسپتال صحت کل نصیب فرما. اپنے بھائی محمد سلیم صاحب انہاں دی گھر والی بیمار ان علی گل, میرا اللہ اپنے رحمت دا واسطے صحت عطا فرما. جتنے مسلمان حاضر غیب بیمار ان, میرا اللہ صحت عطا فرما. روحانی جسمانی بیماریاں سے محفوظ فرما. میرا اللہ جو بے اولاد نرینہ اولاد نال مالا مال فرما. جنہاں نوں دتے والدین دا ادب کرن والا فرما بردار بنا. میرا اللہ روئے زمین تے اسلام دی حکومت عطا فرما. ساڈے ملک دا نظام اسلام بنا. ظالم جابر حکمران یہود پرست حنود پرست کافراں دے سجڑ مسلماناں دے دشمن اسلام دے غدار ایہو جہا ڈوراں نوں برباد کر. عمر پاک تے سونے علی پاک دے غلاماں چوں سچا غلام حاکم آوے ساڈے تے قرآن چلاوے. اسا بندے تیرے تے حکم بھی تیرا ہے. اسلام والی حکومت نال اس ملک نو آباد فرما. ساڈیاں مسجداں آباد ہوون, شہر میں برباد ہوون, مرد با شرع ہوون, با حیا ہوون, بیبیاں پردےدار ہوون. رشوت سود ہر جرم فحش یعنی بدتمیزی سارا کچھ ختم ہوے. ہر پاسے نیکی دی چھاں تے باہر ہوے. میرا اللہ اسلام نال اومنی تے اپنی رحمت دا واسطہ ہی سانو اسلام دی چھاں نصیب فرما. زندگی سانو اسلام والی چ دے, موت کامل ایمان علی چدے. برادر مشتاق صاحب اور والد صاحب علی نے دل کا مسئلہ ہے. میرا اللہ اپنی رحمت دا واسطے صحت عطا فرما. میاں شیر ربانی سرکار دیا شانہ دا واسطے صحت عطا فرما. اسا مجرم ہے سانو معافی چدے تے برادر مشتاق صاحب اور والد صاحب نے صحت کلی عطا فرما. میرے بارے بھی دل چلا دیے تساں دعا فرمائش اللہ سونا اپنی عظمت دین اسلام دی شان دے صدقے صحت عطا فرماوے. آمین یا رب العالمین. صلی اللہ تعالی علی حبیب لا الہ